وبركاته. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد. جتنا اجتماع ہے میں سمجھا مگر بڑے 2-3 صفحہ ہوئی ہیں تے درود دی آواز آوے انج لگے ادن 3 مولوی سدے نے اج ایک سدیا تے جلسہ ہو رہا ہے کوئی درس نہیں ہو رہا. اچھی کو صلی اللہ ہو. درود پاک دی چھال ہے. جمعے والے دن جو آدمی کثرت نہ درود پڑھتا ہے نا اللہ پاک اتنی کثرت نہ ادھے تے اپنی رحمت کا نزول کرتا ہے. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. معزز سامعین حضرات، سننے والی میری بات دل احترام ماؤں اور بہنوں، دیگر مضافات تو آنے والے غیور مسلمان بھائیوں، ہر قسم دی حمد و ثنا دے لائق اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے. درود و سلام تاجدار مدینہ سرور قلب سینہ ساقی کوثر شافی محشر ہادی رہبر نبی القبلتین سید العارفین شفیع المذنبین منبع رزق و ہدایت محبوب رب المشرقین و رب المغربین جد الحسن والحسین مولانا مولا الثقلین ابی القاسم محمد ابن عبداللہ سب کہتے صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے انگنت لا تعداد خرید ذرات نلو زیادہ پانی کے قطرات نلو زیادہ درختوں کے پتیاں نلو زیادہ بلکہ پوری کائنات دی جاندار چیزاں دے سانس نلو زیادہ درود و سلام سب کہہ دو آمین. عزیزان من غیور مسلمان بھائیوں، ہر انسان چاہتا ہے پوری دنیا میری ہوئے. اللہ کریم نے کہا ہے میرے محبوب دا لڑ پھڑ لو پھر ساری خدائی تیری ہوئے گی. کار ذکر مدینے والے دا پھڑ پلا کملی والے دا اے دے چ بلائی تیری اے دے چ بلائی تیری. ایک بار ہو جاؤ
سونے دا ایک وار ہو جاؤ بندے آندے نے کرم میرے کہندے پلانے ڈاکٹر کو چلے جا پلانے کو چلے جاؤ ایک آندہ پلانے پیر کو چلے جا ایک آندہ پلانے مریض کو چلے جاؤ ایک آندہ پلانی ہٹی تے چلے جاؤ ہر بندہ اپنے اپنے دی دعوت دیندا ہے تے میں بھی کہنا ایک وار ہو جاؤ سونے دا سارے کہنا ایک وار ہو جاؤ بھی مل کے پیار نہ جڑا حضور نو مندا ہے پیار نہ کہے آن گوان ویکھنا ہی جڑا کمنی والے محبوب دا ذکر کرے مل کے پڑھنا پیار نہیں میں کہنا رب بندہ ہے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی میری محبت چاہتے ہو میرے نبی دے تابع ہو جاؤ سارے مل کے پڑھنا ہے سنت ہے حضرت ابو بکر صدیق نو جڑا مندا ذرا ہاتھ کھڑے کرو ماشاءاللہ ماشاءاللہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی سنت ہے کہ حضرت عثمان غنی نو کیا میرے یار دا ہو جا حضرت بلال حبشی نو کیا میرے یار دا ہو جا سارے دعوت دیتی آج سنت ادا کریے صدیقی مل کے پیار نہ اینی مٹھی آواز اچھا بھی بندہ پیار نہ کہیے کوئی مندا ہے کوئی غصے نہ کہیے مندا ہے کوئی تسا پیار نہ کہنا تہاڈی بات اینی شرینی ہوئے اینی میر عالمہ دی بات شرینی نہ ہوئے جنی تہاڈی آواز مٹھی ہوئے مینوں آواز آوے مل کے پڑھنا پیار نہ ایک وار ہو جاؤ سونے دا ایک وار ہو جاؤ پھر ساری خدائی تیری ہے پھر ساری خدائی تیری ہے کر ذکر مدینے والے دا اے دے چ بلائی تیری اے دے چ بلائی تیری کملی والے دا ذکر ہوئے حضور دا لڑ کھڑے آوے میرا ایمان ہے عالم نشہرہ دا سینہ لوکاں دیاں لکھ ٹھارا ساڈی ٹھار مدینہ مل کے پڑھنا پیار نہ ساڈی ٹھار لا جاندہ اندر پر گیا ہے باہر بندے نے تھوڑا اگے ہو جاؤ نا جگہ تھوڑی جی پتر تو اگے ہو جائے اے مرلہ جگہ اگے پئی ہے تسی تھوڑا جو اور اگے ہو تھوڑا جی آواز کم کرو گونج ہے عرض کرنا چاہ رہا ہے جڑی چیخ جی آندی نے بس تھوڑی جی آوے عرض کرنا چاہ رہے ہیں میری امام علی مقام دینانا پاک نو ماننے والو احمد مجتبہ محمد مصطفیٰ نو ماننے والو میرے کملی والے نبی دا کلمہ پڑھنے والے ہو میں دیکھ دا پیا میرا بھائی باؤ ریاض پہلے جمعہ پڑھیا ہے آج پھر درس سننا آگے محبت ہے نا اللہ عمر چ برکت فرمائے شریف پورے کئی بندے جمعہ پڑھ کے پھر اتنے وچ بیٹھے یہ سب دین دیاں محبتاں نے اللہ قبول فرمایا عرض کرنا چاہ رہے ہیں میری امام علی مقام حسنین دینوں نہ جانو ماننے والو میرے رب کریم نے فرمایا اے وضحا دے چرے والیا واللیل دیاں ظلماں والیا مازاد دے کاجل والیا عالم الشاہ دے سینے والیا سراج منی دے چرے والیا بدر منی دے مقام والیا حامین دے کنن والیا تاہا دی شان والیا مزمل دی کمنی والیا مدثر دی چادر کے سن والیا وما رمیتا اذ رمیتا ولیکن اللہ ارما دے دینے پاک والیا وما ینطق عن الہوی دیاں پاکونیاں والیا قد نرا تقلبا وجهک فی السماء دے چرے والیا یاسین والقرآن الحکیم دے تاج والیا اے کملی والے سونیا محبوبا آؤ مسلمانوں امام الانبیاء ماننے والو اللہ دے کے بھی ازماندہ اللہ لے کے بھی ازماندہ ہے اللہ اپنے بندیاں نو گائے بگائے ازماندہ رہندا ہے کتے کچا تے نہیں کتے پلا تے نہیں کتے ڈولن والا تے نہیں ذرا گل سن لویں تے آن دینا عرض کردا اللہ پاک دا قرآن کہندا پیا ہے والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات بشر صابرین
अजमांदा अल्लाह लैके भी अजमांदा है। सही बुखारी च लेके आए ये तीन बंदे झुके पैन ने। अज भी कई बंदियां दियां आदतां आंदियां ने, मौलवी जी दिन माड़े आ गए, कोई तवीज लिख दो, कोई दम कर दो, कोई पानी कर दो, कोई वजीफा दस दो। जदों दिन थोड़े जे फिरे अगली सब दे नमाजी, होर फिरे ते पिछली सब दे नमाजी, होर फिरे ते उदू पिछली दे नमाजी, होर फिरे ते 8 दिनां दे नमाजी, बहुता अमीर हो गया ते साल ईद दा नमाजी। पुछिए यार ना दी खैर है, तू मसीते नहीं आउंदा। मौलवी जी मैनू मरन दा भी वेल नहीं लभदा, मैनू सिर खुरकन दा वेल नहीं। करते ने गल्लां, बोलो तो सही। अल्लाह जानदा दौलत दा नशा आ जांदा है, फिर मस्जिद दे निजाम, दुनिया दे निजाम। सुनो जरा ध्यान नाल, अल्लाह अपने बंदियां नू अजमा लैंदा है। बंदा कच्चा ते नहीं, बंदा पिल्ला ते नहीं। ये तीन बंदे चुके पे ने अल्लाह दे दरबार च। अल्लाह पाक ने फरमाया जिबरील हाँ जरा जल्दी करना, इन्हां बंदियां नू पुछ के आना तुहानू की मसला है ते की चाहिदा है। आन जिबरील ने सब तो पहला अल्लाह पाक दियां मर्जियां अंधे दा दरवाजा खड़काया। कहंदे अंधिया दस तेनू मियां दे ते केड़ियां परेशानियां, खैर है, चंगा है, की गल है? कहंदा जनाब मैनू की पुछदे जे? अन्ने दियां अखां च डुलियां जिवें सावन दियां बदलियां वसदियां ने। कहंदा नबी ने रोको पिया है। कहन लगा अल्लाह वालिया रोया ते स्वास्ते नबी ने दी कोई जिंदगी है, अपने भी साथ छड़ जांदे ने, बगाने भी साथ छड़ जांदे ने। अखां नाल ते जहान वसदा है। लोगों मैं कहना है सजदे प्या कर, उस मालक ने तेनू अखां दित्तियां ने। भाभी ये अलाए रब्बी कुमा तू कदे पान। अखां वालिया तेनू पुछना चाहिदा नबी ने नू, वो दुनिया च आके भी दुनिया च नहीं, वो इस जहान जाके भी इस जहान च नहीं। अज अखां बंद हुई है, सारियां लहरां बहरां रंग बिरंगी दुनिया अखां तो जलो जावे। कहंदे अल्लाह वालिया मेरा की पुछदा, ना खादे दा खान ना पीते दा पीण। मैनू ते किसे टाइम अपने ढिड दे जमे भी साथ छड़ जांदे ने। वीरो मताजी ते घड़ी भी सदियां वर्गी हुंदी है। दुआ करया कर रब किसे दा मताज ना करे। मताज दी घड़ी भी सदियां वर्गी हुंदी है। उन्हां बुजुर्गां नू पुछ, उन्हां बाबियां नू पुछ जिहड़े आंदे ने पुत्र मैनू फड़ के मंजी तो उठावी, पुत्र मैनू फड़ के वाशरूम लेके जाओ। अल्लाह जानदा उन्हां दा दिन भी औखा लंघदा ते रात भी औखा लंघदा है, रात भी औखी लंघदी है। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। दर्द वाली बात है जे पल्ले बन ले। कहंदा अल्लाह वालिया मेरियां ते ज़ियादां भी औखियां, दिन भी औखे ने। सुनो तुसीं अल्लाह नू सही दे प्या कर। उन्हां नू पुछ जिन्हां ऐनकां लाइयां है, उन्हां नू पुछ जिन्हां लेंस पवाए ने, उन्हां नू पुछ जिन्हां दियां अखां के खून शुगर दी वजह तो उतर आउंदा है, ब्लड प्रेशर दी वजह तो खून उतर आउंदा है। 50-50 हज़ार ला के छुआवां लवाउंदे ने। ये अखां वालियां आम नेमतां नहीं। इन्हां अखां नू वेख छड्ड मंजी नींद ना प्यारी कर, अगे रब दे गिरिया जारी कर। उठ सज्जा दे असवारी कर, खुदा रो रो अरशा हला दे तू। ओ साईं वहदत नाद। पुत्र मर जे ते तारो नहीं, भैन मर जे ते तारो नहीं, रिश्तेदार मर जे ते तारो नहीं। कदी अपनी कब्र वास्ते रोया कर, ये अखां रोंदियां ने। कदी अपने कब्र वास्ते रोया कर, अपने हशर वास्ते रोया कर। ए नबी ना इन्ना रोया। जबरील कहंदे ने नबी ने तेनू केड़ियां चीज़ां ना प्यार? कहंदे मैं चुल्हे पाउणियां चीज़ां मेरे कोल अखां ही नहीं दियां। जबरील ने इंज हाथ फेरिया, अल्लाह ने शफा दे दित्ती। कहंदे तेनू केड़ियां चीज़ां ना प्यार है? कहंदे मैनू भेडां बकरियां ना प्यार है। जबरील ने वीरा बकरी आके दिती, इन्हें मेहनतां कीतियां, लाइचड़ बना दिते। आन जबरील ने वीरा सुन जरा ध्यान नाल, घोड़े दा दरवाजा खड़काया है। कहंदे घोड़िया तेरा की हाल है? कहंदे जी मेरा भी कोई हाल है, मेरे लागे कोई नहीं बैठदा, मेरे ते कोड़ चले है, कोई मेरे हाथ दी नाल हाथ मिलाउण वास्ते तैयार नहीं। कहंदे ने अल्लाह वालिया अच्छा सुनो जरा ध्यान नाल, सही बुखारी च लिखे आए अल्लाह किसी नू किसी दी बीमारी नहीं लांदा। अर्ज करना चाह रहे अजीज़ां ने मन, अल्लाह किसी नू किसी दी बीमारी नहीं लांदा। अर्ज करता जे किसी दी बीमारी किसी नू लगदी हुंदी, हस्पतालां च डॉक्टर एक रात च फुड़के आउणे सी।
ڈاکٹر روز 500 مریض چیک کرتا ہے، 1000 چیک کرتا ہے، اللہ کسی دی بیماری کسی کو نہیں لاؤں۔ اگر کسی نو کسی کو بیماری لگتی نا تو میرے نبی نے فرما دینا سی، کیونکہ عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ تیرے اوپر رحیم بن کے آیا ہے، کہندے اللہ والیا خیر تم ہی نفرت نہ کریا کر۔ میرا سن ذرا دھیان نال، بیمار بندے کول تے میرے نبی نے کہا جا کے دعا کرائیے تے اللہ بیمار دی چھیتی سندا وے، بیمار دی اللہ دعا رد نہیں کرتا۔ عرض کرنا چاہ رہا مسلمانوں سن لو ذرا دھیان نہ، جبریل نے جویں میرے نبی کریم نے انج کر کے دروازہ کھڑکایا، انا جی میرے نبی یاراں نوں پوچھدے نے او بچہ جڑا مسجد دی صفائی کردا میرے جوتے صاف کردا ہے، او یہودی بچہ میرے نال بڑا پیار کردا نظر نہیں آیا؟ کہندے سونےا تے انے دناں تو بیمار، صدقے جاواں مدینے دے سلطان تو یہودی بچہ نظر نہیں آیا۔ تے نبی نے پوچھ لیا ہے ساڈا نمازی سارا دن مر جاوے بھی نہ آن، اسی کبھی پوچھیا ہی نہیں یار فلانا نہیں آیا؟ ساڈا حال دیکھ لو اسی کی بن، کوئی ایک جمعے نہ آوے پوچھتے ہی نہیں، آندے نہیں آوندا نہ آوے اپنے لیے آنا۔ ہن اینا خون سفید ہو گیا، اینی دنیا تے محبت ختم ہو گئی تے نبی پاک نے پوچھ لیا ہوں نظر نہیں آندا۔ صحابہ نے کیا سونیا تے بیمار ہے، میرے نبی فرماندے نے چلو دا پتہ لین چلیے۔ بیمار دا پتہ لین جائیے، 70,000 فرشتے مغفرت دی دعا کرتے ہیں، فرشتہ تے ایک مان نہیں تے 70,000 فرشتے مغفرت دی دعا کر دے تے صبح تو لاتے شام تک کر دینے۔ کہ جی جاؤ کرو گے نا انشاءاللہ، ہاتھ کھڑے کرو جڑے بیمار دا پتہ لین جاؤ گے تے ویلے ہاتھ نہیں جے جانا، کچھ لے کے بھی جانا ہے تے آوندیاں کچھ دے کے بھی آنا ہے، ویلو ٹھلے پہ کے جدوں بھی کسی بیمار دا پتہ لین جانا ہے کچھ لے کے بھی جانا ہے، کچھ دے کے بھی آنا ہے، تاکہ مریض دوائی لے جے امیر ہوئے وہ واپس کر دے، وہ دی مرضی ہے، پر ایک طریقہ دسیا مصطفیٰ نے۔ ہاں مولوی بیمار ہوئے پھر کچھ لے کے بھی جانا ہے، دے کے بھی آنا ہے، پھر دے کے آنا، ڈبل دے کے آنا ہے۔ ہوں ویلو ہس پہ دینا ایک مسئلہ ہی کولوں اپنے نہیں لا سکتے، بول کریا کرو ویرو، اصل پتہ بیماری تے لگتا ہے کسی دے اپنے دا۔ حضرت یوسف علیہ السلام کہنے نے جدو میں جیل چوں نکلیا نا تو میں دیوار تے لکھ کے نکلے ہیں جیل اپنے دی پہچان گاہ ہے، جیل اپنے دی پہچان گاہ۔ جدو بندہ کوئی دکھ مصیبت پھنسیا ہوئے نا پھر پتہ لگتا میرا اپنا کون ہے تے بگانا کون ہے۔ عرض کرنا چاہ رہے ہیں میری امام الانبیاء دا کلمہ پڑھنے والے ہو، میرے مدنی تاجدار حلیمہ دے تاجدار دا کلمہ پڑھنے والے ہو، نبی پاک دے گھر گئے، عرض کرنا چاہ رہے ہیں یہودی باہر نکلے آؤ، میرے نبی فرماندے نے میرا بچہ کتے؟ وہ دے دل چ حضور دی محبت کر کر گئی کہ انہیں بچہ میرا تے کیا میرا بچہ کتے؟ اللہ جاندا کل دا دل بڑا دکھی ہے۔ ایک ظالم باپ نے اپنی 4 بیٹیاں قتل کر دیا، ایک بیٹا قتل کر دیتا ہے، انا للہ و انا الیہ راجعون۔ آپ بھی ویرا خودکشی کی تھی، ذرا سوچتے صحیح نا اج دنیا کیڑے پاسے تر پئی ہے۔ انا للہ و انا الیہ راجعون۔ عرض کرتا پیا میرے نبی نے یہ نہیں ویکھیا یہودی دا مذہب کی ہے، میرے نبی ایز اے انسان وہ دے بوئے تے چلے گئے نہیں۔ اج بھی جا سکا پڑا بیمار ہوئے تو پتہ لین نہیں جانا، تو انا مردا کڑی نو مردا ہون مر جاوے۔ انا للہ و انا الیہ راجعون۔ ذرا بات سمجھانا چاہ رہے ہیں، کہندے کوڑیا تیرا کی حال ہے؟ کہندے جی مینوں اپنے بھی کول نہیں پین دیندے، بگانے بھی کول نہیں پین دیندے۔ جبریل نے انج کر کے ہاتھ پھیریا، اللہ پاک نے شفا دے دیتی۔ کہندے نے تینوں کیڑیاں چیزاں نہ پیار؟ کہندے نے اللہ والیا
मैनू दुनिया दे उत्ते अर्ज करना चाह रहा है ऊंठा ना प्यार है। कहंदा अच्छा गावां ना प्यार है? कहंदा जी मैनू गाइयां ना प्यार है। जबरील ने एक गां लिया के दिती, इन्हें मेहनतां कीतियां, अल्लाह ने बरकतां पातियां। जबरील ने जा गंजे दा दरवाजा खड़काया, कहंदे अल्लाह वालिया खैर है परेशान बैठा है। कहंदे ने तेरा की दसा, मैनू ते लोकां ने गंजा कह कह के मेरा नाम ही पा दिता है, मेरे ते साजी वाल नहीं गई। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। अर्ज करना चाह रहे हैं ने मन सुनो जरा ध्यान नाल, जिदा कद निक्का होवे ओनू मदरा ना आख्या कर, जिदा नक विंगा होवे ना पुठा ना पाया कर, जिदे कान छोटे होवन ओदा नाम ही पुठा ना पाया कर, जिदा रंग सांवला होवे ओदा भी ना पुठा ना पाया कर। अर्ज करदा पेंगा होवे बंदा ओदा भी ना पेंगा लेके नहीं बुलाउणा। इन्ना लिल्लाहि ते मेरे मालक दियां मर्जियां ने, ये ते मेरे दाता दियां मर्जियां ने। अजीज़ां ने मन इत्थे साडे मुसलमान अल्लाह माफ करे पैंदी पिछटियां दे फुटे मुंह तेरे मुंह दा मुंह तो शुरू होंदे नहीं, जिन्हों मेरे नबी बनाउंदे ने अल्लाह ने अपने हाथ ना बुलाया है। आज दे दरसे कुरान च तेनू बड़ियां बीरा नुक्ते दियां गल्लां तेरे सामने रखना चाहना मैं। एक एक बुराई दा ना जी तोड़ दसदा मैं। मुआशरे च जेड़ा भी वास करना मैं मेरा बर्दाश्त करया कर, समझिया कर। अजीज़ां ने मन मेरे इमाम आली मुकाम सजदा शुआ प्याले जन्ना दे नाना जान मानने वालों बोलो भाई किसे दा नाम बगाड़ना हाथ खड़े करके वादा करो। अर्ज करना चाह रहे हैं ने मन मेरे इमाम आली मुकाम दे नाना पाक नु मानने वालों सजदा शुमा प्याले जन्ना दे नाना जानदा कलमा पढ़ने वालों मुबरे सादक नबी नु मानने वालों जबरील ने अल्लाह जानदा वे वीरा दवा कर दी, अल्लाह रामता कर दी। जरा ध्यान करया जे भेजिया ते रब ने सी। अर्ज करना चाह रहे हैं कहंदे मैनू जनाब वाल चाहिए। जबरील ने जो हाथ फेरे अल्लाह वाल दे दिते। कहंदे तेनू केड़ियां चीज़ां ना प्यार जी? मैनू गाइयां ना बड़ा प्यार है, ऊंठा ना बड़ा प्यार है जी, बकरियां ना बड़ा प्यार। तिन्हां ने अपनी अपनी दस दी। जबरील ने वीरा गां लिया के दी, ऊंठ लिया के दिता, बकरी। अल्लाह ने बरकतां पातियां, दिन चलते गए, रुतां बदलदियां गईयां, दिन चंगे मंदे आंदे रहंदे, सदा दिन इको जे नहीं रहंदे, रुतां बदलदियां रहदियां, दिन चंगे मंदे आंदे रहंदे, सदा दिन इको जे नहीं रहंदे। ये बंदा जनाबे आला जी अपने अपने कम्मां च लग पे, जिवें माल दौलत आंदा गया ये अल्लाह तो दूर हुंदे गए। अर्ज करदा मीरा जिन्नी मर्जी दौलत आ जाए, अर्ज करदा अल्लाह फरमांदे ने ला इन शकरतुम ला अज़ीदन्नकुम, जिन्ना मेरा शुक्र अदा करेगा मैं उन्ना ही रिज़्क बताई जावांगा, उन्ना मेरा करम नवाजियां करी जावांगा। ये बंदे नूं अल्लाह ने अजमा लिया। दुआ करे रब अपनी ज़मैशां तो महफूज रखे। असी कित्थे पूरा उतर सकते हैं? अल्लाह अपनी ज़मैशां तो महफूज रखे, कोई बंदा उहदी पकड़ च ना आ जाए। अल्लाह पाक फरमांदे ने जबरील जेड़े कल झुके पै सन अज वे दुनिया च खुबे पै ने, ते हुण जरा वेख के आना जरा जमा। अर्ज करना चाह रहे हैं जबरील ने फकीरां वाला भेस पहन लिया। अज मैं चाहना जिन्ने दुकानदार बैठे नहीं अक्सर बीमारी है दुकानदारां च, कोई फकीर आ जाए सामने उन्होंने झिड़कते ने आंदे ने कल्ला तेनू कोई जाना है कि नहीं, मैं तेनू कल्ला जाना है कि नहीं, और मुंडिया इनू फड़ के परा दफा करके आओ। आ सुनो कुरान कहंदा पिया वे किसी साहिल नू झिड़कना नहीं। वा अम्मल यतीमा भला तकहर वा मसाइला भला तनहर, किसी साहिल नू झिड़कना नहीं, यतीम नू झिड़कना नहीं। अर्ज करदा पिया वे आन दरवाजा खड़काया ते पता की कहना है अल्लाह वाले मैं सफर करना है, मैनू एक ऊंट का सवाल है, एक ऊंट दे दे मैं सफर करना है। कहता जा काम कर। फकीरा ने मुंह अट लिया, हुण पूरी ऊंट मंग ली, तेनू दवा शाम नू हो आएगा वो ले जाऊ मेरा बारा खाली हो। आ हुण साडे मुसलमान भी जी कोई फकीर कहे मैं 100 का नोट लेना है, तू जाना है कि मैं तेनू कला, तू इत्थे रात पाई तेन 100 का नोट मुंह ही अड लिया कर दे गल। ते कुरान की सीधी नफी है, जड़ा फकीर नू झिड़के वो कुरान का डायरैक्ट मुनकर हुंदा है। कुरान की नस कि साहिल नू झिड़कना, साहिल जिहो जिहा मर्जी ओदा जवाब उन्हें अल्लाह नू आप देना है। वो अगर झूठी भीख मंगेगा तो क्यामत नू उहदे चेहरे ते गोश्ती नहीं होना, उन्होंने सजा अल्लाह ने देनी, तेरे नाल मामला नहीं। हाँ भी साडे मामले चलन दे कि नहीं, असी साहिल नाल गुस्सा झाड़दे, गुस्सा नहीं झाड़ना।
درس قرآن دا مقصد ہوندا ہے کہ ایک ایک گل چ اصلاح دی بات کیتی جاوے تاکہ تزکیہ نفس ہوے، لوکاں دا ایمان تازہ ہو جاوے، لوکاں دے دل دی دنیا بدلے۔ عرض کردا میں جلسہ کرن نہیں آیا جدے چ میں تینوں بہتے شعر سناواں گا، صرف میں درس قرآن حکیم دینا آیا میں، قرآن دی تفسیر تیرے سامنے رکھاں گا، قرآن دا نقشہ تیرے سامنے رکھاں گا۔ عرض کردا پیاں وی گانے من او دی ازمائش دا ٹائم نہیں، او جدوں چاہے ازما لوے۔ عرض کردا پیاں وی گانے من آسمان تو رب نے بھیجیا جا ازما تے صحیح، کہندے جا کم کر۔ جبریل نے بڑا پچھلا وقت یاد کرایا کہ یار تو ماڑا بندہ ماڑا سا، تینوں لاگے کوئی نہیں پوندا سی، گلاں کردے سی، تو جا کم کر۔ جدی پوچھتی سونی چمچی نہ میں پلیا ہے، جویں ساڈے چ بیماریاں ہیں، تھوڑی جی دولت آئی برادری بدل جانے آؤ، تھوڑی جی دولت آوے بولو بولو اللہ جاندا رشتہ دار بدل لینے، تھوڑی جی دولت آوے محلہ بدل لینے آ، سوسائٹی بدل لینے آؤ، پھر ماڑیا نہ کلام کرنا اپنی توہین سمجھنے آؤ۔ یہ بھی بندہ دولت آ گئی، یہ نے کہا جا کم کر، میں جدی پشتی میر تریا انہاں دی جا کم کر، جا کے تینوں گل نہیں کرنی آؤندی، تو میرا پچھنا پونی آنا ہے، میں تے جدی پشتی نہ میرے سر دے بال سن، میں تے صحیح سا، تو ہمیں گلاں کری ہونا ہے، مینوں گنجا بنائی ہونا ہے۔ جبریل بیٹا نال بیٹھ کے سنو ذرا دھیان نہ، پیچھے نہ جاویں، انہیں مجمع چ کنہاں نوں ڈسٹرب کریں، بیٹھ جا نیچے۔ عرض کرنا چاہ رہا ہوں جدو جبریل نے انیاں گلاں کیتیاں پچھلا وقت یاد کرایا، عرض کردا تلکل ایام نداولوها بین الناس، اللہ دن ہیر پھیر کے لے آندا ہے، رتاں بدلدیاں رہندیاں، دن چنگے مندے آندے رہندے، سدا دن اکو جہے رہندے۔ جبریل نے پچھلا وقت بڑا یاد کرایا، کہندے نے اللہ والیا تیرے تے بڑے بھڑے دن سن تے تو اج میرے نال سوچتے سی، کہندا جا کم کر جا کے پوری گاں تینوں دواں، ہور منگے گا ہور دواں گا میں تے ویلا شام تک، پوری اونٹ تینوں دواں تے صبر کرنا تو ہے تے میں پورا واڑا خالی کر لا۔ یار ایک اونٹ منگیا کیڑا بہتا منگیا، کہندا جا کم کر جا کے۔ جبریل کہندے نے اچھا، انج چولی چوک لی جبریل نے، آندے عرشاں والیا جے انج دا سی تے انج دا ہی رہندے، نہیں تے جنج دا ہے سی اونج دا ہی کر دے، جے اداں دا سی تے اداں دا ہی رہندے، نہیں تے جداں دا ہے سی اداں دا ہی کر دے۔ جبریل نے انی گل کیتی، اللہ جاندا ہے وال بھی گیا تے مال بھی گیا، اے لبدا پھردا ہے، پر پچھوتایا کیا کروں جب چڑیاں چوگے قید، وقت گل ویلے دی ہوندی ہے، پھل موسم دا ہوندا ہے، پچھوتایا کیا کروں جب چڑیاں چوگے قید۔ فقیر نو جھڑکی نہ خالی نہ موڑیا کر، ہو سکدا اللہ نے تیری ازمائش واسطے بھیجیا ہے۔ ساڈے مسلمان کھتری تے سکھاں والیاں بولیاں بول دے، اوے اجے بونی نہیں کیتی تے تو آ گیا منہ چک کے، کردے نے کہ نہیں بولو تسی؟ اوے انہیں منگیا او دے نام تے جنہیں تینوں اس گلے تے بایا، جنہیں تینوں اس خزانے تے بایا ہے، تے تو او دے نام تے انہوں کہتا ہے میں جے بونی نہیں کیتی تے تو آ گیا، کہیں دے نے کہ نہیں بولو تو صحیح ذرا۔ اجے پیسہ ایک نہ وٹیا ہوئے، کوئی فقیر آ جاوے تے ساڈے مسلمان دی ہیں بولی، حالانکہ ہو سکدا وہ بندہ اس ٹائم مجبور ہوئے تے تو او دے تے رحم کھاویں، عرش والا آسمان تے تیرے تے رحم کھاوے، سبحان اللہ۔ پر ساڈا معاملہ اور بنے، آندے پٹ پوے سونا جڑا کناں نوں کھاوے۔ فقیر نوں تے لوڑ اس ٹائم، انہیں سوال کیتا ہے وہ شاماں نوں کی پتہ آنا ہے کہ نہیں آنا، یہ تے اللہ نے بھیجیا ہے، تیرے بوئے تے شکر کر، تینوں اللہ نے کسے بوئے تے نہیں بھیجی۔ یہ غور کریا کر، مینوں کوئی بندہ کہے نا تقریر تو بعد کوئی بوے مولوی جی سناؤ، میں نہ بھائی شکر ہے وہ سارا دن اٹاں ٹوندے نے تے شام نوں 700 روپیہ لبدا ہے تے مولوی گھروں تردا ہے تے آوندیاں تک لوگ سلامہ کردے، تے یہ ساری دین دی برکت ہے۔ تے جے میرے ویرو کدی غور اسی کریے اے سی دے وچ بہ کے کہ اسی اللہ دا شکر ادا نہیں کردے، تے جڑے اٹاں ٹوندے نے شام نوں انہاں دا حال ویکھیا کرو، جڑے کم کر سوچن تے مجبور ویکھو کنے بیٹھے، لبدا پھردا وے کہندا جناب مال بھی چلے گیا، ہن اللہ دیاں مرضیاں نے، اللہ دے کے بھی ازماندا، اللہ لے کے بھی ازماندا ہے، بولو اللہ دے کے بھی ازماندا ہے،
اللہ لے کے بھی ازماندا ہے، کدی پھلاں دے گھاٹے دے کے ازماندا ہے، کدی نفع دے کے ازماندا ہے، کدی باغ دے کے ازماندا ہے۔ عرض کرنا چاہ رہا ہوں مسلمان بھائیو، میرے امام عالی مقام دے نانا پاک نو ماننے والو، عرض کرتا پیا میں جبریل نے دجے دا دروازہ کڑکایا، کہندے کوڑیا اللہ دے نام تے ایک روٹی دا سوال، ایک گاں دا سوال ہے۔ کہن لگا جا کم کر جا کے سویرے منگ لے آئی، منہ پاڑ کے دجا منگے گا میں ویلا ہو جاواں گا، میرا واڑا ویلا ہو جائے گا، جا کم کر جا کے۔ بڑا اوکھا بولیا جبریل کہندے تینوں کوئی لاگے نہیں بہن دیندا سی، کہندا جا میں تے سونے دی چمچی لے کے جمیا ہے، بڑیاں گلاں پچھلیاں یاد کرائیاں۔ عرض کرنا چاہ رہا میں پرے بندہ کتھوں مننی؟ جبریل نے جھولی چک لی، اللہ جے انجدا سی تے انجدا ہی رہن دے، نہیں تے جنجدا ہے سی انجدا ہی کر دے۔ ایدا مال بھی گیا تے صحت بھی گئی، ہن لبدا پھردا پر کتھے لبے؟ آل دروازہ نبی نے دا کڑکایا، کہندے اللہ والیاں نبی نے مینوں اللہ دے نام تے ایک بکری دے دے، جنے تینوں اینیاں بکریاں تے اکھاں دتیاں نے۔ اندروں نبی نہ روندا روندا نکلیا، اکھاں ملیاں ہوئیاں نے، اجڑ بکریاں دے پھردے پہنے۔ اے کہندا اللہ والیا تیرے کول ایک بکری منگی تے رون لگ پیا میں۔ نبی نہ کہندا رویا ہے اس واسطے نہیں کہ تو میرے کول بکری منگی ہے، میں رویا اس واسطے ہی نہ ایڈی وڈی ہستی دا تے منگدا ایک بکری، نہ ایڈی وڈی ہستی دا تے منگدا ایک بکری، جنہیں مینوں اکھاں دتیاں نے، جے کدی او دے نام تے ساریاں بھی منگدا میں بکریاں بھی دیندا، بکریاں دے چھیڈو بھی دیندا، تے جے مینوں کہندا تے آپ بھی جان واسطے تیار ہو جاندا۔ کہدا نہ ایڈی وڈی ہستی دا، اللہ جاندا میری اکھاں چ کیوں آنسو ہے، میں تے اس نبی نے دے ایمان دے برابر چھڈ کے پیراں دی خاک ورگا بھی نہیں۔ میں مولوی ہے مینوں کوئی کہے کھونڈی او دے نام تے دے، مینوں ہول پینے نے یار ایڈی سونی کھونڈی۔ ویرو گل سنو میں اپنے تے فٹ کراں تاکہ کوئی غصہ نہ کرے۔ اے میں کیوں کیا میں نبی نے دے پیراں دی خاک ورگا بھی نہیں، کیونکہ انہیں گل ہی ایسی کیتی بندہ گل نہیں جت لیندا ہے۔ آدھا اللہ والیا رویا تے اس واسطے نہ ایڈی وڈی ہستی دا تے منگدا ایک بکری، جے ساریاں دیندا میں ساریاں دین واسطے تیار ہو جاندا، بکریاں دے چھیڈو بھی نال جاندے میں سب کچھ نال دے دیندا، تے آپ بھی جان واسطے تیار ہو جاندا۔ آندے نے تُویں دتا تیرا دتا تیرے تو واریا، اونے دتا ہو دا دتا او دے تو واریا، صدقے میں جاواں تیتھوں میرے سچے مالکا۔ کیا نبی نے گل بولی ہے، ایک مولوی دا دل بھی ہلا کے رکھ دیتا ہے۔ اللہ جاندا ہے کتنا عظیم واقعہ ہے۔ کہندا رویا صرف اس واسطے، حضرت قبلہ کاری صاحب رویا اس واسطے کہ نہ ایڈی وڈی ہستی دا وما قدر اللہ حق قدرہی ما لکم لا ترجون للہ وقارا۔ اور فیصلہ باد دیا تاجرہ تو رب دی قدر نہیں کیتی، تیرے بوئے تے فقیر نے کیا ہے، اللہ دے نام تے خیر پا دے۔ تو ارباں دا مالک ہو کے، کروڑ دی رجسٹری دا مالک ہو کے، 10 کروڑ دی رجسٹری دا مالک ہو کے، ارباں دا مالک ہو کے، کروڑاں دا مالک ہو کے، انہوں کہ اللہ تیرا بھلا کرے۔ فیس ایک جیب جات مار دا، اور سگٹاں تے روز دا 500 پھوک لینا ہے، پانا تے روز دا 500 پھوک لینا ہے، 1000 روپیہ تائیں تے تیرے تے بلاواں نہیں ٹال دیاں، صدقہ بلاواں نو ٹال دیندا ہے، صدقان والیاں مصیبتاں نو ٹال دیندا ہے، صدقہ اللہ دے غصے نو ٹھنڈیاں کر دیندا ہے۔ اج ویکھنا اس نبی نے گل ہی کیسی کیتی، بکری چھڈ کے بکری دا کھور بھی نہیں گیا، گل ہی ایسی کیتی
ہے سیانے ایویں نہیں کہندے نبی پاک نے کیوں فرمایا سی اپنی زبان تے شرمگاہ دی ضمانت دا ذمہ مینوں دے دیو ضمانت مینوں دے دیو تے میں جنت دے ٹکٹ دینا کیوں کیا سی اے زبان چو کئی وراں ایسی گل نکل دی ہے ساری زندگی دے کیتی تے پانی پھیر دیندی نعرہ تکبیر پتر انہوں نے ذرا انجی رہن دے ذرا درس سنن دے کتنی دور تو میرے بھائی تارک صاحب آئے اللہ عمر چ برکت فرمائے کتنی دور تو میرے دوست آئے نے میں چاہنا ہے انہوں دے دلاں چ گلاں اترن میں بالکل نعرے پسند نہیں کرتا میں چاہنا جنی دیر بیٹھی ہے لاؤ میرے داتا نہ لگی جاوے سبحان اللہ میرا دھیان میرے مالک نہ لگا میں اج جمعہ پڑھایا انہاں نوں پوچھو سارے جمعے چ لوگ روندے ہی رہے اکھاں ہی اشک بار رہی ہیں بلکہ عرض کردا ہے کہ پیر صاحب آئے سن پیر مسعود الحسن صاحب وہ بھی آئے جمعے دے وچ پھر جمعہ پڑھ کے مونا کو بیٹھا اللہ جاندا وے اللہ بندیاں دے دل پھیر دیندا ہے نا اللہ بندیاں نوں لے کے آندا ذرا دھیان کری گل سنن والی ہے بڑی قیمتی بات ہے جے پلے بن لے تے بیڑا پار ہو جائے گا آندے نے نا ایڈی وڈی ہستی دا تے منگدا ایک بکری جے کدی او دے نام تے ساریاں منگدا میں بکریاں بھی دیندا تے چھڈو بھی دیندا تے آپ ہی نال جان لئی تیار ہو جاندا اللہ دے کے بھی ازماندا ہے قرآن کہندا پیا الذین یقیمون الصلاۃ و مما رزقناہم ينفقون اولئک هم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرۃ ورزق کریم بندے تین ہی ہیں دکھی سن اللہ نے سوگ دیتا دیر بدلے ہے ایک کوئی والے انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے کتے اگلے ڈنگ دے میں ویرو گل سنو اج تانوں ایک تقریر چ نصیحت کرا ایتھوں اٹھن تو پہلا ایک دعا منگنی جے مالک سانو اس قابل بنا دے اسی تیرے بندیاں نو دیندیاں نہ رجیے اسی ضرورت منداں نو دیندیاں نہ رجیے عرض کردا پیا میں اے ویرا سن ذرا دھیان نال میرے نبی فرماندے نے تھلے ہاتھ نالوں اتلا ہاتھ بہتر ہے لین والے نالوں دین والا ہاتھ بہتر ہے جنوں نبی بہتر کہے دس نہ او دے بہتر ہون چ شک ہو سکدا نہیں اوے او دے کول منگیے جدے کول جا کے سارا جگ منگدا ہے میں کئی مولوی ویکھے مکے مدینے جا کے بھی لوکاں دے ہوٹلاں چوں منگدے نے مینوں ایک بندہ لاؤ جی فلانے کول چلیے میں کہیا میں نہیں جانا سب تو وڈے کول آیا خیر ایتھوں ہی پیندی ہے سبحان اللہ اور کوئی 200 ریال دے دوں کوئی 500 دے دوں کوئی 300 دے دوں لعنت پائے ہو جے 500 ریال تے میرے سخی دے بوئے تے جا کے کسی دی جیب ویکھنی پھر اونوں داتا منن دا کی فائدہ ہے جی اوتھے جا کے بھی کسی دی جیباں تکنیاں نے میں تے اپنے مالک نو بڑا نیڑے ہو کے ازمایا ہے اپنے مالک نو بڑا نیڑے ہو کے اللہ جاندا میں جدوں عمرے تے جانا ہے جدوں میں واپس آنا ہے دوجے دن تیجے دن اللہ مینوں 4 گنا زیادہ دیندا ہے سبحان اللہ میں اپنے مالک نو ازمایا او بولو او دے نال ویہار چنگا ہوے لکھ دا لے لو اور بندہ بندے نال ویہار چنگا رکھے بندہ نہیں موڑدا تے جدا شاہوکار نال ویہار چنگا ہوے سبحان اللہ جڑا ساری کائنات دا شہنشاہ او دے نال ویہار چنگا بنائیے بندیاں دیاں جیباں تے ایک دن نظر رکھ لی نا دوجے دن تیرے نال کسے سلام نہیں لینی دوجے دن کسے نال تینوں چاہ نہیں پیاونی انہیں آکھنا پھٹیک آ گئی انج کہندے نے لوکی میں گلاں سیدھیاں کرنا پاویں میرا غصہ ہی لگے کسے تے جدوں کنڈی او دی کھڑکائیے اج میں جمعے چ 10 پکھے منگے اللہ نے 11 دیتے پیسے انج آئے جویں اللہ جنہ ٹکٹا ہو نہیں تو پہلو بندے بوریاں نہیں سی اٹھن دے 500 دی سیمنٹ دی بوری سی تے پکھا 5-4 ہزار دا
اللہ نے کہا تو میرے دربار وال ویکھ کے میں انج ویکھیا نا کوئی پکھا نہیں سی لگا، میں عرش والیا تیرے دربار چ اگلا جمعہ لوکا پڑھنا ہے، ایتھے پکھے لگنے چاہیے، میں 10 منگے اللہ نے 11 دے دیتے۔ سبحان اللہ، یہ وہی مرحمت ہے۔ اللہ میں اتنے بیٹھا سا، میرے بیٹھے کسی نے کہا مولوی جی 20 اور آ گئے نے، وہ کنڈی کھڑکائی ہے نا وہ موڑتا نہیں ہے، جب بندیاں دی کھڑکائی ہے نا بندے من کے بھی آتے ہیں پرسوں آوی چوتھ نو آئی، کیوں جی قاری صاحب میرے بھائی عزیز نہ بیٹھے نے، عزیز صاحب اللہ عمر چ برکت فرمائے، گل اس طرح سنو، اینا مجمع جڑ جڑ کے بیٹھا ہے، مینوں تے یاد تازہ ہوندا ہی جویں کھڑے میں جمعہ ہی پڑھا رہا ہے جی، جڑ جڑ کے لوگ بیٹھے، اللہ عمر چ برکت فرمائے۔ حاجی تیرا میرا قیامت نو لین دینی تو ساؤنڈ نہیں لے آندا، ذرا گل سن لی تے ہاں نہیں بالکل صحیح نہیں ہے، تاڈے مولوی لی صحیح ہے، ساڈے لی نہیں، تاڈا مولوی تے گزارا کردا بھی انہاں نے بھائی 8 دن متھے لگنا، کہیں تے کدی کدی ہونا ہوندا ہے۔ بھائی صدیق گل سن لو دھیان نال، گل بڑی ایمان والی ہے، بولو بھائی ہاتھ کھڑے کر کے وعدہ کرو اج تو بعد کدے نال کال ملنی ہے؟ جا میں لکھ کے دین لی تیار ہوں، تو انشاءاللہ اس وظیفے نو پلے بن لا، جس دن تینوں کو مشکل پیش آوے سن لو دھیان دے نال، سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العلی العظیم 100 مرتبہ صبح دی نماز تو بعد اٹھ کے تسبیح پڑھی اللہ دے دربار چ، ایک پاسے لوٹا پانی دا رکھ کے وضو کر کے مصلا ڈال آئی تے آکھی کس طرح اج میں اٹھنا ادو ہی جدوں میری مننی ہوں، جدوں یقین ہی جدا ہوئے نا پھر گل بندی۔ حضرت امام سفیان ثوری کہندے ایک بندہ بیت اللہ جی دھرنا مار کے بیٹھا ہے، دھرنا ماریا، اللہ فرما رہے نے فخرج من بیتی، میرے گھر چوں باہر نکل جا، پر میں تینوں کہندے جی مینوں کہندے تے جاندا نہیں، کہندے میں انہوں ایک ہی گل کہنا ہے، اے در چھڑ کے میں جاواں کتھے، ہائے ہائے او کدوں کھلنا کونڈ لکا دائے، بندیاں نہ تلک کٹ رکھ او دے نال تلک بہتا کر لا، کدوں کھلنا کنڈ، میں تے روز جلسے کرنے اپنے مالک نو کہنا مالک میں تے تیرے دیدار لی تریا پھرنے، اللہ اپنے دیدار دا حقدار بنا دی، کدوں کھلنا کنڈ لکا دائے، کدوں جلسہ روز جدا دائے، کدوں اترے گا قدمی چمانے نو، ربا دے دیدار دیوانے نو، خیر گت ملنگ مستانے نو، ربا دے دیدار دیوانے نو، او دا دیدار مل جائے اور کی چاہیے، او دا دیدار مل جائے۔ اج میں تینوں گل کراں دھیان نال، اللہ جاندا ہے ویرا سن لو، محمود تے ایاز بادشاہ غلام ہے، انہیں جناب نال ہیرے لدے ہوئے نے، جا رہا ہے رستے دے اندر ایک ٹرنک ڈگ پیندا ہے، وچوں ہیرے کھلر پھلر جاندے نے، بادشاہاں دے کم وی بادشاہاں ورگے ہوندے، کہندے بھی لٹ پٹ لو جنے ہیرے ڈگے نے چکنے نہیں، جڑا جڑا لے جائے او دا ہی ہے، سارے لٹن لگ پے۔ ایاز تریا محمود دے نال، کہندے نے بھی سارے لٹن دے تو میرے مگر، آندے جی غلام دی کی جرت ہے، آقا تر پوے تے غلام کھلوتا رہے، سبحان اللہ، تسی کلا صرف اللہ نو اللہ ہی منیا ہے، وہ دی غلامی اختیار نہیں کیتی، صرف رب نو رب منیا ہے، انہوں لفظی معنی چ منیا ہے، عملی نہیں منیا، تیرا تعلق ہی بہت اللہ نال کم ہو گیا ہے، تائیں تے تو تویتاں والیاں کو تکے کھانا تے ڈولے نہ تویت بنی پھرنا ہے۔ جدوں او دے نال تعلق بہتا ہوئے گا نا پھر تینوں دنیا دی تتی واہ بھی نہیں لگے، کل تے او دے نال تعلق جوڑن، اسی دوبارہ نہ لکھ کے لا لینے تویت، اینوں ویکھے گا تیرے گلے چ برکت پینی، تیرا تے اس کاغذ تے یقین آ گیا نا، تیرا تے آ گیا نا اس ڈولے تے یقین کہ میں ڈولے تے بنیا ہے تے میری وہ ناف ٹھیک ہو گئی ہے، اتنا کمزور اللہ نے تیرا تعلق۔ ایک ماں بچہ اوپر سٹ دی ہے نا،
وہ روندا نہیں تھلے آਉਂدا، مسکراندہ آندا ہے، انہیں یقین ہوندا ہے میری ماں نے مینوں ڈگن نہیں دینا۔ تو بھی اس یقین نال اپنے مالک کو منگیا کر کہ میں انج ہاتھی کرنا ہے، انہیں مینوں موڑنا نہیں کر۔ تیرا رب نہ تعلق بہت کمزور ہو گیا، اللہ نہ تعلق بنا بیٹا، توجہ میرے ول، اللہ نہ تعلق بنا، وہ نہ تعلق بن جائے بیڑا پار ہو جائے گا۔ عرض کرنا چاہ رہے ہیں لاہوروں ایک میں جمعہ پڑھایا، سن لو گل سننے والی یہ بڑی قیمتی گل۔ میں جمعہ پڑھا کے بیٹھا، بندیاں دے مولوی جی بڑے پریشان ہیں، اینے لاکھ دا پلاٹ لے آئے، اگلیاں نے سودا کینسل کر دے۔ میں نیت گھروں کر کے گیا سا، میرے مالک جے پورے نہ ہوئے جننے کٹن گے میں کولوں پاواں گا، انہاں دے پیسیاں دا سودا کینسل نہ ہوئے، انہاں کڑیاں لوماں لاؤنیاں تیرا دربار بناونا ہے۔ اللہ جاندا جنی قسط دینی سی ادوں ود میرے مالک نے جمع کرا دیتے۔ جدوں نیت خالص ہوئے رب مہربان ہو جاندا ہے، وہ کرم نوازیاں کر دیندا ہے۔ عرض کرنا چاہ رہا مسلمانوں، آؤ ذرا دوستا بولو او دی ازمائش دا کوئی ٹائم ہر بلے اللہ تو ڈرتے رہنا چاہیے، پتہ نہیں کہڑے ویلے کی ہو جانا، ہر بلے ڈرنا چاہیے۔ یہ نہیں کہنا چاہیے، کئی بندے ماڑے بندے پتہ کہنے اور ویکھیا تو ایڈا ولی اللہ، بھئی توجہ میرے اللہ لال شرٹ والے بدتمیز دا دھیان کر، میری ایک ایک تے نظر ہوندی ہے اولوا خیان میرے وال گل سمجھانا چاہ رہا ہے۔ انہیں بندے وے سر سٹ کے بیٹھے نے، توجہ نہ گفتگو سنیا کرو، سخی دا دربار ہے۔ عرض کردا پیا انا للہ و انا الیہ راجعون، عرض کردا پیا عزیزاں نے من میرے امام الانبیاء نو ماننے والو، میرے مدنی تاجدار دا کلمہ پڑھن والیاو، ویرا بادشاہ نو حیات نے کہن تے مجبور کر دیتا، سارے نوکراں نو کہیا تہاڈے چ تیرے چ فرق نہیں، انہیں ہیرے نہیں ویکھے، اپنے مالک دی تابعداری ویکھیے۔ اسی کنی کو تابعداری، اسی تے اتھوں نکلدے ہیں تے مالک نے کہا ہے کسی دی چیز وال تکنا نہیں، اسی جتی تے بے ایمان ہو جاندے، ساڈی اینی کو نوکری ہے رب۔ مالک نے کہا ہے کسی دی چیز تکنی نہیں، جے لب جائے 3 سال تک مسیتے اعلان کراؤنا ہے۔ بولو کنے سال؟ ایک سال ایک روایت 2 ایک 3 تے ساڈے ویکھ لو اسی جڑی چیز لبے بس ختم۔ عرض کرنا چاہ رہا میں سنو ذرا دھیان نہ، اس نبی نے صدقہ کیتا نہیں، صرف گل نال کیا وے نہ ایڈی وڈی ہستی دا تے منگدا، آسمان تو رب العالمین نے فرمایا جا۔ رشتہ کہندا جی اج میں ویکھ کے آنا تہاڈا یار خلیل ہے کیویں، انہاں تسی یاری لائی ہے، یار ہے بھی ہے؟ اللہ نے کہا ویکھ تے جدوں پتہ ہوئے نا مان ہوندے نے وہ پھر ڈول دے نہیں، دھیان کریا جے۔ آن جناب اعلیٰ خلیل دے لاگے بیٹھے نے، نہ کوئی گل کیتی، صرف کہندے نے اللہ اکبر۔ خلیل پاک نے کان کھڑے کیتے، کہندے نہ ایڈی وڈی ہستی دا، کہندے نے جے کدی ایک واراں کمے تے چاسے آ جاوے۔ کہندے نے اچھا بھئی تو مینوں دے گا کی؟ کہندے نے تو میرے یار نو سب تو وڈا، بیٹا توجہ کرو ادھر ویکھو، اے اولوا بیٹھ جا کرو، دھیان کریا کرو، گفتگو سنیا کرو، اگے بہ جاندے جے تسی۔ اے عمران خان دی پارٹی امتری جتھے پوے اتھے بیڑا گرک کر دیا، سارے بے دہتے اودے نال جڑے نے۔ اللہ ہدایت نصیب فرمائے، گل سنن والی انا للہ و انا الیہ راجعون، کڈا سونا معاملہ چلن دیا، توجہ کریا کرو، بچیاں نوں لاگو نہ اٹھن دیا کرو، گل سن دیا کرو، کنا مجمع نوں چیر کے جا رہا، کنیاں نوں پریشان کیتا ہے، اس وجہ تو میں نہ اوتھے کنٹرول کریا کرو، بیٹا ادھر ویڈیو بنا ادھر نہ بنا، دھیان کر۔ عرض کرتا پیا مسلمانوں، امام الانبیاء نوں ماننے والو توجہ نہ بات سنیا کرو، میرا مشن ہوندا ہے جنی دیر میں تقریر کراں بندیاں دا دھیان میرے مالک وال لگا رہے،
میرے داتا نہ جڑیا رہے کدی کدی تے تسی آوندے جے تے جڑے ٹائم آوندے جے او تے دل لگا کے کم کریا کر کم جیڑا بھی ہوئے دل لا کے کریے تے کم منزل تے پہنچ جاندا ہے عرض کردا پیا میں موی اس مسجد نہ دل لایا ہے ایک لالچ دی وجہ تو لایا ہے جدنوں کام ہو گیا او دن میں کدی بھی نہیں آئیے نو کہنا کرنا میرا یار بھی ہے میرا برا بھی ہے کہ یار ایتھے جلسہ رکھنا ایتھے انج کرنا ہے ایک مینوں لالچ ہے جدنوں پورا ہو گیا اللہ نے کرم کر دینے ذرا دھیان کریا جے گل سن والی عرض کرنا چاہ رہا میں میری یہ بہنیں تم ہی دھیان نہ سن لاؤ میرے ویرا تم ہی دھیان نہ سن لاؤ کہندے بھئی دیوے گا کی کہندے نے یار تو کہتے سہی جو منگے گا جن جوگا ہوا گا مینوں پیچھے نہیں پائے گا کہندے نے 50 بکریاں دیواں گا تے دیواں گا بھی او جدے تے ہاتھ رکھے گا تے فرشتے نے بنا سوار کے ٹکا کے کیا اللہ اکبر 50 بکریاں لے لیاں تے تر پے کہندے نے ذرا ایک واراں پھر کہے اوے ایتھے بندہ کہے تے چس آوندی تے فرشتے دی زبان تے رب ہی جاندا ہے کہندے ایک واراں پھر کہہ دے کہندے ہن کی دیویں گا کہندے تین 100 بکریاں دیواں گا کہندے اچھا کہندے اللہ اکبر سبحان اللہ تھوڑا یا چلن لگے کہندے جے ایک واراں کہیں کہندا ہن ساریاں دیواں گا ابراہیم نبی فرماندے نے ساریاں دیواں گا انہیں کیا اللہ ہن جنوں ساریاں بکریاں لبن بولو انہوں اور کی چاہیے ایتھے مولوی تقریر کر کے کوئی 5-4 ہزار لے جانا ادھے نمازیاں نے اے دین ویچ دے جی تے تیری 25 لاکھ دی گڈی کنے لے کے دتی ہے اور نہیں انج دیاں بدگمانیاں پھلائی دیاں اے تے اللہ اپنے دین دے خادماں دی خدمت کراوندا ہے اور ساڈا مول تو نہیں دے سکدا اللہ جاندا جی میرا بچہ ایتھے بیٹھا تھا جی آیا گواہ فون تے کہہ رہا سی پاپا لوگوں کے بابا چھٹی کرتے اب چھٹی نہیں کرتے ایک چھٹی کرو میرے سے وعدہ کرو جھوٹ نہیں بولنا ایتھے میں اندر بیٹھا سا پاسدیق بیٹھا سی ایک دن کار نہیں ہے ساڈا بھی دل کردا سی اپنے بچیاں چ بیٹھے اسی انہوں نے ٹائم دئیے صرف کی ہے کہ روز اسی آنے جڑا دن آ گیا ہے دین دی یاد چ گزر جائے جے تیرے 5-10 ہزار لی آئیے تے ساڈے گھر بیٹھیاں گڈی دا کرایہ آ سکدا ہے اے نہ کریا کر گلاں اے گلاں تینوں بدگمان بنا دن گیاں تیرے عمل برباد کر دن گیاں جدوں سوچنا ہے چنگا ہی سوچنا ہے کہندے نے ساریاں دیواں گا تھوڑا جہا اگے ترے کہندے نے ہن کی دیوے گا خلیل دیاں اکھاں ڈل پیاں کہندے تو کہہ دے صحیح کہندے ہن کی دیوے گا کہندے میں آپ تیرے نال جاواں گا تیریاں بکریاں چاراں کراں گا کیا ایمان سی خلیل اللہ دا کہندے اندرا میرے یار نو اچا کہہ وڈا کہہ اللہ اکبر اللہ سب تو بڑا ہے تے میں تیرا نوکر بن کے تیریاں بکریاں چاراں گا تے فرشتے نے جفا پا لیا کہندے جی میں فرشتہ ہے میں تے ویکھن آیا سا نے تانوں خلیل کیوں بنایا ہے سبحان اللہ اس وجہ تو عرض کرنا چاہ رہا میں آؤ مسلمانوں امام الانبیاء نو ماننے والو اج تیرے دل چ کی گل بٹھاونی ہے کسے ویلے بھی آزما سکدا ہے کسے گھڑی بھی آزما سکدا ہے کسے ٹائم بھی آزما سکدا ہے عرض کردا ویرو او دے رات دتیاں کمی نہیں ہوندی اگے رمضان آ رہا وے رج کے صدقہ خیرات کرے عرض کردا قرآن کہندا ہے اولئک هم المؤمنون حقا وہی حق تے نے جڑے اللہ دے
دے راہ تے خرچ کردے نے جنہاں نے اللہ دے راہ تے خرچ کیتا نمازاں قائم کیتیاں عرض کرتا پیا وی سنو ذرا گل بڑی قیمتی سنن والی ہے امام الانبیاء نو ماننے والوں میرے مدنی تاجدار حلیمہ دے تاجدار دا کلمہ پڑھن والےو صدقہ بلاواں نو ٹال دیندا ہے عرض کرتا صدقہ مصیبتاں نو ٹال دیندا ہے صدقہ آئی مصیبت نو ٹال دیندا ہے آل نبی نو ماننے والوں میرے نبی کریم نو ماننے والوں کملی والے محبوب نو ماننے والوں صدقہ کرنا تو انہاں دی سکھنا ہوے حضرت امام حسن ایک قوم انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا حضرت امام حسن جا رہے نے ہم شکل رسول جا رہے آوے حضرت امام حسن جا رہے نے عزیزان من جدو جا رہے نے نواسا رسول جا رہے آئے میرے نبی کیا کر دے سی جی میں میری صورت دا عکس ویکھنا میرے نواسے حسن ویکھے یہ چہرے چ مصطفیٰ دی تصویر نظر آتی ہو بہو نبی پاک نہ ملدا ایڈا چہرہ سونا تے چھاتی حسین پاک دی نبی پاک نہ ملتی سی ایک بندہ ہے باغ دے بوئے اگے بیٹھا ہے اینو دو روٹیاں ملیاں ایک برکی اپنے منہ چ تے ایک کتے دے منہ چ ایک اپنے منہ چ ایک کتے دے منہ چ میں فیصلہ بات غصہ نہ کریا جے اٹھاں بازاراں چاجی صاحب تسی بھی نہ کریا جے تے جے کر بھی نویں میں کڑے ووٹ منگن آونا میں گل سن لوی ذرا دھیان نال اے اٹھاں بازاراں چ لگا چل میرے نال مالک کھانا ہور طرح دا کھاندا ہے نوکر ہور طرح دا کھاندا ہے مالک کروڑ پتی ہے نوکر بچارا تنہا دا پجاری ہے اسی ہیں مسلمان اسی ہیں دین دے ٹھیکیدار تے اے سن اے باغ دا نوکر ہے دو روٹیاں ملدیاں نے مالک دے کولوں تے ایک پاسے کتا کے بہ جاندا ہے ایک برکی اپنے منہ چ کودے چ امام حسن ویکھدے پین انہاں ویکھیا جدو ایک روٹی کتے کھادی ہے کنے کھادی تے امام حسن بیٹھ کے کہندے بھئی تو اینو کتے نو روٹی کھوا دے کہندے جی میں دو کھا کے بھی رجنا ہے ایک کھا کے بھی گزارا ہو جاندا ہے اے آ جاندا ہے تے میں ایک برکی آپ کھانا ہے کینو پا دینا ہے تے میں پانچ کھا کے بھی اونجدا رہنا ایک کھا کے بھی اونجدا رہنا تے میں ہنا چل کوئی گل نہیں مینوں اے تے رحم ہوندا ہے ار سن ذرا دھیان نال حضرت امام حسن کہندے نے بلا اپنے مالک نو کہندے نے بھیا نوکر ویچنا ہے کہندے جی ویچنا کنے دا اینے دا کہندے پیسے پڑ نال کہندے باغ ویچنا کہندے جی ویچنا میں کہن لگے لیاؤ کنے دا جی اینے دا باغ لے لیا تے نوکر نو اعلان کر دیتا جا تینو اج تو بعد آزاد کر دیتا ہی تے نال انہوں کہندے نے باغ بھی تیرا ہی جل وڑے وہ بچے دی آنکھاں چانسو آئے نوکر بولیا کہنا جناب تسی آل رسول جے کھینا میرے تے مہربان کیا کہندے نے گل اپنی اپنے ضرب دیئے تو ایک نوکر ہو کے کتے تے روز مہربان میں اپنی صحت کے مطابق ایک روٹی انہوں روز دے دینا میں سردار ہو کے تیرے تے رحم کیوں نہ کھاواں تو ایک نوکر ہو کے نہ صدقہ کر سکتا ہے تے میں جنت دا سردار ہو کے نبی دا نواسا ہو کے تیرے تے سید ہو کے صدقہ نہیں کر سکتا اسی صدقہ پتہ کنہ تے کرنے اہی لولیاں تے لنگڑیاں تے انیاں تے لب دے تے جڑا نوکر ساری عمر نال مردا ہے انہوں نے اے اچا نہ ہو جائے کہ تے نے میری گل نہیں سنی بہت بڑی کمی ہے تیرے چ درس قرآن چ ایک ایک گل کرانگا جڑی تیری دل دی دنیا نو جا کے لگے مینوں دس نا جڑے کوریاں دے کمبل چ تو سونا ہے کدی اپنے نوکر نو نہیں دتا ہی کوریا دا کمبل دسو نا جڑے ملازم تیرے کول کام کر دے تیری زکات دے حقدار نے مینوں دسنا تیرے گھر ہر کمرے چ سی چلدا ہے تے تیرے نوکر دے گھر چ چھت بھی چنگی نہیں وہ بھی ساون چ چوندی ہے تو صدقہ کنا تے کر مینوں کئی بندیاں دا پتہ لگا ہے جنہ کسی کو دار لینا ہوئے نا وہ نہ ملے دستا ہوئے بھی نہیں ملنا آندے منڈیا جڈ کھاتے لکھ دے
وہ بولو تو صحیح، یہ تے اپنے دل نو سمجھاؤਣ والی گل ہے، وہ تے مطمئن نہیں، وہ تے جے رب ملدا سنتیاں توتیاں تا ملدا ڈڈیاں مچھیاں، جے رب ملدا مون منایا تا ملدا پیڈاں سسیاں، جے رب ملدا وہ جتیاں سدیاں تا ملدا بلدا کھسیاں، باہو ربی تنانو ملدا اور نیت جنا دیا اچھیاں، نیت اچھی ہوئے پھر رب ملتا ہے، تے نیت ہے گی بھی یہ ڈبن دے تے رب دے کھاتے پا دو، بولو تو صحیح، یہ تو وہی حساب کیتا جو سارے جاندے دسن ادے تو وہ لٹا کہندے نے لوگ یہ گلاں بڑیاں، اللہ آج کنیاں گلاں میں کرن دیا پلے بنو گے انشاءاللہ، ہاتھ کھڑے کر کے وعدہ کرو ذرا، عرض کرنا چاہ رہے ہیں تیرے میرا پیدے دا درس قرآن ہے، میں چاہنا ایک ایک گل تو پلے بن کے جاویں، صدقہ کریا کر، خیرات کریا کر، اللہ پاک دیندیاں نوں دیندا وے، او دے راہ تے خرچ کریا کر۔ میں کیوں موضوع سلیکٹ کیتا ہے؟ اگے رمضان آ رہا وے، تو ہن تو اپنا ذہن بنا لویں، اپنے مال دی زکات دا حساب کر لویں، اپنے مال دی زکات دا حساب کر لیں، تو صدقہ خیرات کرن لگ پویں۔ عرض کردا پیاں دی دانے من ذرا سنو ذرا دھیان دے نال، عرض کرتا پیا سرکار مدینہ سرو قلب و سینہ نو ماننے والو، میں ویرا بنی اسرائیلی واقعہ ایک سنا دیواں۔ حضرت عیسیٰ علیہ السلام نبی جا رہے نے، لوکاں کیا جناب تو بھی ہے بڑا پریشان کرتا ہے، ذرا دھیان کریا جے، کہندے جی بڑا پریشان کردا ہے، ساڈے کپڑے پاڑ پوڑ دیندا ہے، کچھ لے لو جاندا ہے، کہندے جی میری بد دعا کر دو، نبی اللہ نے بد دعا کر دیتی، اللہ سونیا بندے جتیاں تے کھڑے نے، میرے مالک اس مسجد نو جگہ دے دے، اللہ اپنے گھر نو جگہ دے دے، سارے آمین کہہ دو نا، اللہ اس گھر نو وڈیاں کر دے، اینی گرمی چ تیرے بندے جڑ جڑ کے بیٹھے نے، عرض کردا میں تو سن درد والی آواز دے اندر اج تیرے سینے چ درد بٹھاواں۔ حضرت عیسیٰ علیہ السلام بنی اسرائیلی واقعہ ہے، کہن لگے اللہ والے او خیر جی بد دعا کر دو، تے نبی بد دعا کرے اللہ رد نہیں کردا، بد دعا تو بچیا کر، باپ دی بد دعا تو بچیا کر، ماں دی بد دعا تو بچیا کر، ویرو مظلوم دی بد دعا تو بچیا کر، ماڑے دی ہاں تو بچیا کر۔ کہندے نے عیسیٰ نبی اللہ سونے اینو گرک کر دے، تے جڑے بندے سی نا انہاں دے یقین سی بس اج انہیں واپس نہیں آنا، جڑے تو بھی واپس آ رہا صبح کم تے جا رہا ہے، ویرو قدرت مالک دی صبح جناب اگے کدی نہیں ملیا، اج فقیر ملیا ہے، کہندا اللہ دے نام تے روٹی دا سوال ہے، اے دے دل چ رحم آ گیا، کہن لگا کہ دو کھانا ہے جے ایک کھا لئی ایک نو دے دیں، آندا میں رات دا بھوکا ہے میرے تے صدقہ کر دے، ایک روٹی اونوں دتی، کہندا جا اللہ تینوں زمینی بلاواں تو محفوظ رکھے، انہیں دعا دیتی، اگے تو سا لیا نا وچ ایک شیشناک سپ استہا، اللہ میری توبہ دی پنچ بڑھ گیا، او عیسیٰ نبی دی بد دعا سی، وہ سپ بڑھیا نا جدو پنڈ چک کے جا رہے ہیں، تھوڑا جا اگے گیا وے، آن والے نے کیا دوپہر دا ویلا ہے، میں سویر دا بھوکا وے، مینوں اللہ دے نام تے ایک روٹی دے دے، انہیں کیا چل اگے روز کھانا ہے، اج اینوں دے دے، بھوکا گزارا کر لانگا، پانی پی کے پتے کھا کے گزارا کر لانگا، انہیں جدو روٹی دے دیتی ہے، کہندے اللہ والیا سنو لوکو، شارے تے تینوں کوئی دعا دے او دا مذاق نہ ڈایا کر، اٹھاں بازاراں چ کوئی دعا دے مذاق نہ ڈایا کر، گلیاں بازاراں چ دعا دے مذاق نہ ڈایا کر، کہندے اللہ والیا اللہ تینوں آسمانی بلاواں تو محفوظ فرمائے، تیری آن والیاں مصیبتاں اللہ دور کرے۔ یہ بندہ چلے گیا شکر دوپہر، انہیں کپڑے دھوندیاں دھوندیاں اینوں بھوک لگی ہوئی ہے، کہندا سا لے لاں ادھا کام سویرے کر لواں گا، انہیں ویرا پانڈ رکھی ہوئی ہے نا، ایدے نال ٹیک لا کے پیا، ایدی اکھ کھلی، ایک شیشناک سپ ایدے کپڑیاں چوں نکل کے تے
جنگل وال تر پیا ہے، سپ دی ڈیس بنی ہوندی ہے، اے بندہ روندا روندا پنڈ چکے گھر آ گیا نا، لوکی انتظار چ اج دھوبی دی لاش واپس آئے گی، پر جدوں ویکھیا تے دھوبی خیری سلامتی آ گیا ہے۔ لوگ عیسیٰ نبی دے دربار چ کہے یا نبی اللہ تسی بد دعا دیتی تے اج بندہ واپس آ گیا ہے۔ عیسیٰ نبی تیرے میرے واکو کالے نہیں سن کہ رب دا شکوہ شروع کر دے، گلا کر دے۔ پیغمبر بڑا تنا ہوندا ہے، کہن لگے انہوں میرے کو لے کے آؤ، نے ضرور کوئی صدقہ کیتا ہے۔ جتھے بندیاں دی عقل مکے پیغمبر دی دنائی اتھوں شروع ہوندی ہے۔ کہندے لے کے آؤ، جدوں لے آندا کہندے توبیاں خیر ہے اج تیرے نال کوئی واقعہ پیش آیا ہوئے، کہندے جی اگے نہ پیچھے کدی واقعہ پیش نہیں آیا، اج واقعہ پیش آیا ہوئے۔ دھوبی نوں پتہ نہیں میرے لیے بد دعا ہوئی ہے، کہندا جناب ایک واقعہ پیش آیا، توجہ میرے ول، کہندے واقعہ پیش آیا ہوئے جدوں میں گھروں نکلے آؤ، ایک اپنے پانڈ لے کے کپڑے آندی، مینوں فقیر نے صدا دیتی اللہ دے نام تے روٹی دا سوال ہے، میں انہوں کیا لے لاؤ، کہندے اللہ تینوں زمینی بلاواں تو محفوظ فرمائے۔ میں تھوڑا جا کے گیا ایک فقیر ملے آؤ، کہندا ایک روٹی دے نام دا سوال اللہ دا، کہن لگے اللہ دے نام تے جائے روٹی لے لاؤ۔ میں سارا دن بھوک کٹی، میں لیٹیا، میری پانڈ چوں ایک شیشناک سپ نکلے آؤ، جنگل وال دوڑے آؤ، میں ڈردا ڈردا گھر پھیلے تو پہلو آ گیا۔ حضرت عیسیٰ نبی دیاں اکھاں ڈول پئیاں، کہندے نے بچے آؤ او نوجوان اج جے تو صدقہ نہ کردا تے رب دے غصے نو کوئی طاقت ٹھنڈیا نہیں کر سکدی سی۔ لوکاں نوں گل دسی، عرش والے نے کہا انہیں میرے غصے نو ٹھنڈیا کیتا ہے، ذرا دھیان میری مخلوق تے رحم کھادا ہے۔ میں سوال کراں گا جدے تے صدقہ کرنا اے نہیں ویکھنا اے کس طرح دا ہے، تو دینا او دے نام تے آ، مطلب کدے نام تے؟ جے کو اللہ دے نام تو لاوا کسے دا نام لوے تے بالکل نہیں دینا، تے جڑا اللہ دا نام کہہ دے وے او دے کپڑے نہیں ویکھنے، او دی جتی نہیں ویکھنی۔ ذرا دھیان، حضرت عبداللہ بن عمر بڑے نیک صحابی تے بیٹھے ہوئے نے، حضرت عثمان کہندے عبداللہ میں تینوں گورنر بناونا ہے۔ راجی صاحب گل سنیا جے، مسجداں دیاں ذمہ داریاں ملیاں ہون تے اے واقعہ ذہن چ ضرور رکھیا جے، اللہ کول والے ڈریا جے، چکیا جے، مالک تے بڑی وڈی ذمہ داری موڈیاں تے پے گئی، کندھیاں تے پے گئی ہے، اے کوئی سوکھا عہدہ نہیں۔ عبداللہ بن عمر کہندے نے میں گورنر نہیں بننا، حضرت عثمان دے تانوں بننا پینا ہے، کہندے میں گورنر نہیں بننا، کہندے عثمان ایک نبی پاک دا مسئلہ دساں تے من لیں گا، کہندے جی من لواں گا، کہندے نبی پاک نے فرمایا ہے کہ جیڑا بندہ اللہ دا واسطہ پائے وہ دی گل من لینی چاہیے، تینوں اللہ دا واسطہ میں گورنر نہیں بننا۔ کہندے نے عثمان پاک کہندے نے عبداللہ ہن اے مسئلہ کسے نوں نہ دسی نہیں تے کسے گورنر بننا ہی نہیں، تینوں بھی اللہ دا واسطہ ہے، یعنی مقصد کہندا ہے جڑا اللہ دا واسطہ پائے وہ دی گل مینوں امید ہے تیری جیب چ تیلا بھی نہ ہوئے، جدو تو او دے نام دا کڈن لگے ہاتھ پا نہیں سکی خالی نہیں آن دے گا۔ سبحان اللہ، کدی جیب چ ہاتھ پاوی تے صحیح، کدی گلے نو ہاتھ پائی تے صحیح، دن ہوئے دوپہر ہوئے رات ہوئے، اور جا سخی شہنشاہ دے نام تے دے کے ویکھ، جے گھاٹا ہوئے تے جا ساری زندگی کمی کہ ناصر مدنی نے گل غلط کیتی سی، ازما تے صحیح، کدی کردار تے بنا۔ جنہ لوکیاں دے میں واقعات سنا رہے ہیں وہ بھی تیرے ورگے بندے ہی سن، پر انہوں نے عمل کیتا ہے، آج دنیا چ مثال بن گئی ہے، اور دنیا کے سامنے کردار بیان ہو رہے۔ آج تسی دسو کس طرح سخاوت ہو رہی، اسی تے 2000 زکات ونڈ رہی ہوئے تے 200 کر کے ونڈ دیں، نہ او دا کچھ بنے نہ او دا ہی کچھ بنے۔ عرض کرنا چاہ رہے ہیں انا للہ و انا الیہ راجعون، ویکھیا کر تیری لاکھ روپیہ زکات بنی ہے، تیرا سکا بھرا کرائے تے رہندا ہے، انہوں کیا کر لاکھ روپیہ پھڑ رکشا اپنا لے آ، نہ قسط دینی پے گی، پیسے جوڑن لگ پے کسے دن چھت اپنی بن جائے گی۔ سبحان اللہ، انج کریا کر حسد کے خیر،
انج زکاتاں دیا کر، انج فطرانے دیا کر۔ عرض کرنا چاہ رہا میں مسلمان بھائیو، امام الانبیاء نو ماننے والو، میرے مدنی تاجدار دیکھو نا، اللہ جاندا ہے 1 گھنٹے تو اوپر ٹائم جا رہا ہے، اے میرے داتا دیاں مہربانیاں نے، عزیزاں نے من امام الانبیاء نو ماننے والو، میرے مدنی تاجدار کبھی تھکے تے نہیں جے نا؟ گل سمجھ آ رہی ہے؟ اللہ عمر چ برکت فرمائے۔ عزیزاں نے من جدو امام علی مقام حسنین دے نانا جان نو ماننے والو، اللہ دے کے بھی ازماندا، اللہ لے کے بھی ازماندا ہے۔ عرض کردا پیا عزیزاں نے من وضحا دے چہرے والے، واللیل دیاں زلفاں والے، معذات دے کاجل والے، عالم نشا دے سینے والے، حلیمہ دے راج دلارے، احمد مجتبی محمد مصطفی محبوب رب المشرقین و رب المغربین، جد الحسن والحسین، مولانا مولا ثقلین، ابی القاسم محمد ابن عبداللہ صلی اللہ علیہ وسلم نو ماننے والو، حضرت سلیمان پیغمبر دا دور ہے، ایک گھوگی دے بچے چوری ہو گئے، حضرت سلیمان دا دور ہے، سلیمان پیغمبر دی جو دے وچوں گھوگی نے بچے دیتے میں، او دی ٹالی دے ہوتے بچے نے، جناب جی ایک گھر چ ٹالی ہے، اے دے بچے چوری ہو گئے۔ حل کرنا چاہ رہے ہوں تے بندے چوری ہو جن تے لب دے نہیں نا، حضرت ویرا مسیتر دے مسجد دے سبکھے چوری ہو جن، ٹوٹیاں جن نہیں نہ لبدیاں، سلیمان پیغمبر دے دربار چ گھگی پہنچ جاندی ہے، کہندی ہے سونیا نبیا تیری جو چ بچے دتے نے تے میرے چوری ہو گئے نے آنڈے، میں انڈے بچیاں لی دتے نے تے بچے اولا پیدا کرنے نے، میں ڈیرا لایا وہ انڈے چوری ہو گئے۔ یہ واقعہ اتھینٹک ہے، قصہ کہانی نہیں سناؤں لگا، میرے کو حوالہ لے سکتے کیونکہ سارے واپی ادھے مفتی بیٹھے ہوندے نے وچ تے جامعہ سلفیہ دے لاگے تے سارے مفتی نے نا، صحیح گل اس نے بھجے جاندے نے ادھر نو بولو تے صحیح ہے، ہاں بھی مولوی گل کر کے جاوے کتنے ہے اللہ۔ میں پچھلے تاڑے اتنے کہا سی نا بھی کاری کالی نہ کریا کرو، چٹی رکھیا کرو، کئیاں جا کے فتوا لکھا لیندا جی کالی بھی جائز ہے، کئیاں نے مینوں اج جمعے چ بھی ایک بندہ ملیا، میں کہا لال مہندی لا لیا کرو، لال مہندی لا لیا کرو، حضرت ابراہیم دی سنت سمجھ کے، اے نہیں بھی بڑھی نو وکھاونی ہے، کئی بندے بڑھی نو وکھاون نہیں کرتے ہیں، وہ جہاد تے صرف کالی کرنی چاہیے، اوتھے جاندا کوئی، ساڈا جہاد ایک ہی 8 بازاراں چ پھر کے چل میرے بھائی، ساڈا اے جہاد، وہ تے مجاہد نو کیا بھی جویں دا مرضی روپ بنا لا، وہ مجاہد واسطے سنتے آنا مسئلہ بڑا قیمتی سی، انہوں پلے بنیا کرو، اور جیڑا بندہ بہتا قریب نبی پاک نے بہتے سوالوں بھی پسند نہیں سی کیتا، صحابہ بھی سوال کرتے سی، حضور دا موڈ ویکھ کے مزاج نبوت پرکھ کے سوال کرتے سی، نبی پاک دا پہلو موڈ دیکھتے سی، ساڈے بندے بعد چ لگے اے نہیں واجے صاحب نے گل سننا کھوکھے کے کرو، اے مسئلہ دسنا سی، تو بولو تو صحیح یار، رات ہی روک لیندے نے، کوئی گل نہیں کوئی بات نہیں۔ اللہ میں رات ستا ایک دن تے میرے فون آ گیا، میرا موبائل بھول گیا بند کرنا، کوئی میں جلسے تو آیا تھکیا ٹوٹیا، آدھا مولوی جی بلی کھانی جائز ہے، میں میرے نال سور کھا لا تو دیکھو کوئی مسئلہ پوچھنا رہا تو حال ہے، مینوں سویرے اٹھ کے آندا جی تسی کیا سور کھا لا، میں تینوں کسے اج تک دسیا نہیں بھی بلی کھانی نہیں جائز، تو رات 3 بجے بلی پوچھن دیا بھی یہ تو حال ہے، وہ بولو تو صحیح یار، پٹھے پٹھے مسئلے، اللہ دعا کرو اللہ اس قوم نو ہدایت نصیب فرمائے، انا للہ و انا الیہ راجعون۔ ذرا نبی رانج دے سوال نہ کریا کر، نبی پاک نے بے جا سوال بھی منع کیتا ہے، جدا منہ سر نہ ہوئے، گل سنن والی سی بڑی قیمتی بات ہے۔ حضرت سلیمان کہندے نے ٹھیک ہے، پھر دیتے پھر چوری ہو گئے، گھگی پھر آ گئی سلیمان پیغمبر دے دربار چ، کہندی سونے نبیا کم پھر اونجیے، آنڈے چوری ہو گئے نے۔ سلیمان پیغمبر نو بڑا غصہ آیا، جن دی ڈیوٹی لا دیتی، کہندے نے ہن جے کوئی آنڈے لاؤن چڑھے وہ دی لت توڑ کے زمین تے سٹ دے نہیں۔ تے ادھر جناب تیجی وارا پھر بیگم نے کیا آنڈے لا، ہن بڑھیاں دی بندہ موڑے تے جا آپ گھروں نکلے یا بڑھی نکلے گی، ہن بیوی نے کیا، یہ مطلب سارے مسئلے بڑھی دے نہیں مننے چاہیے، ہاں کہ ٹم گھاٹا بھی آ جاندہ ہے۔ جڑے والے تیجی وارا لاؤن چڑھ لگا نا تے آن جن نہیں بیٹھے ہوتے تے تھلے ایک بندہ اللہ والا کہن لگا اللہ دے نام تے روٹی دا سوال،
फकीर कहन लगा मैनू रोटी चाहिए, कहंदा ओ रोटियां पईयां ने मेरियां तो खा ला। ते आप टाली ते चढ़ गया, आंडे लाए बेगम नू दिते ते कुकी नबी सुलेमान दे दरबार सुप्रीम कोर्ट पेश हो गई। हजरत मैं तीसरी बार आ गई, बेड़ा गर्क हो गया मेरा। हजरत सुलेमान पैगंबर परेशान हो गए, कहंदे भी जिन नू ले आओ। जिन लंगड़ांदा लंगड़ांदा आ रहा वे, कहंदे भी तेनू की बनया वे? कहंदे हजरत पता नहीं किहड़ी चीज ने फड़ के मैनू जंगलां च सुटिया ते मैं अज तुरिया आउना। कहंदे भी उस बंदे नू बुला के लियाओ। जदों उस बंदे नू लिआंदा वी, कहंदे भी जी दस दाओ हुण जदों तू आंडे लाउण चढ़िया सा तेरे ते कोई वाकया पेश आया होवे? कहन लगे जदों मैं चढ़न लगा ऐ फकीर एक मेरे बूहे ते आया। कहंदे मैं फकीर आऊं, सखी दे नाम ते रोटियां चाहिदियां नहीं, फर्श वाले दे नाम ते दो रोटियां दे दई। मैं रहम खा के उन्होंने कहा ओ कोने च रोटी पई है खा ला। सुलेमान पैगंबर फरमांदे ने ऐस जिन दी मैं ड्यूटी लाई सी, जे तू अज रोटियां सदका ना करदा तेरी लत बांह दी खैर नहीं सी। हजरत सुलेमान पैगंबर दे दौर की गल सुनाई। बोलो सदका बुलावा नू, हाथ खड़े करके बोलो सदका बुलावा नू, सदका बलावां नू टाल देंदा है, सदका आने वालियां मुसीबतां नू टाल देंदा है। जदों घरों निकले मेरी नसीहत पल्ले बन लाओ, बिस्मिल्लाह तवक्कलतु अलल्लाह ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह पढ़ के ते रस्ते च वीरा कोई बंदा मिले भावें तेनू जानदा या नहीं, जेब चो 10 दा नोट कढ़ के मैं ते दफ्तरी रखी है ना अपनी जेब च, मैं इस करके रखी है जेड़ा आवे मेरी जेब च हाथ पवे ते मैं उन्होंने देंदा ही रवां, ताकि मेरी जेब जिस दिन ऐसा ना आवे। मैं अपने रब नू आजमाया जे, मैं अपने ड्राइवर में दिन गड्डी च हसदा पिया सा, मैं कहा यार जदों मेरी जेब चों ये टुटे मुक्कन लगदे ने किसे जलसे जल्ला होर दे दिंदा है। सुभान अल्लाह, तेरी बड़ी सुभान अल्लाह निकली है पुत्र, ध्यान मेरे। और मैं अपने रब नू करीब तो पाया है, मेरी जेब च मैं देखिया है। मैं ड्राइवर ना एक दिन हसन दिया सा कि यार जदों मुक्कन लगदे ना अल्लाह उदन ही दे दिंदा, ते मैं रखदा वो पैसे गड्डी च कि जां जेब च या गड्डी च कि रखदे नहीं इंज ने जिवें आउंदे उवें देने ने। मेरे रब दा मेरे नाल इन्ना शांति सुन लो प्यार है। मैं सखी नाल वादा कीता मालक वो दिन ना आवे जेड़ा मैं दुनिया वास्ते घर सोवां या दुनिया वास्ते बाजार जावां या दुनिया वास्ते रिश्तेदारां कोल जावां। मेरी गल सुनने वाली है बड़ी कीमती बात, मैनू वो गल याद आ गई, मैं सुना देना इनू पल्ले बन्निया जे। बड़ी कीमती बात हजरत सैयद अब्दुल नबी नज़ीर हुसैन दहलवी रहमतुल्लाह अलैह ने अपने एक शागिर्द नू खत लिखिया, कहंदे ने बई तू इत्थे आ जा दिल्ली ते मैं तेरा वजीफा वधा देना ते तेनू लोग तनख्वाह नहीं पूरी देंदे। कहंदे हजरत जे उस्ताद बन के लिखिया है ना ते मैं मनन लई तैयार हाँ, ते जे गई गल दुनिया दी ते एक खत होर लिखना पैना है, जे किसी दुनिया वास्ते हिजरत कीती है ते मैं भी आने वास्ते तैयार हाँ। दुनिया वास्ते किसी पैगंबर ने हिजरत की है तो मैनू भी हिजरत करा लो। वजीराबाद नहीं छड्या, अज जाके वे जेड़ा दरिया का कंढा सी अज शहर बनया पिया है, जामिया मनानिया इन्नी वड्डी मस्जिद है, वेखिया रूह राजी हो जाते हैं। पूरे शहर की सोहनी मस्जिद। ओ वीरो अल्लाह अपने बंदियां नू गाए बगाए अजमांदा रहंदा। सूफी अब्दुल्ला साहब को रहमतुल्लाह अलैह, सूफी अब्दुल्ला साहब मामू कांजन सुनो, अल्लाह पाक अपने बंदियां दी मोड़दा नहीं। बनारसी ठग एक फिल्म, वो एक्टर मेरे घर दे नाल रहिंदा, ओहदा नाम है अब्दुल गफार जरगर, उन्हें मुंशी का किरदार अदा किया, मेरे घर दे नाल रहिंदा। मैनूं आंदा मौलवी जी मैं सूफी अब्दुल्ला साहब दे नाल मंजी ते बैठा सी। सरा ध्यान नाल सुनने वाला वाकया एक्टर ने सुनाया मैनूं, बड़ा तौहीद परस्त बंदा है, अल्लाह वालियां दी सोबत च रवे शिरक ते नहीं ना कर सकदा। कहंदा मौलवी जी धुप लगी हाड़ दी ते शिकर दोपहर ते सूफी साहब धुप्पे ही बैठे ते मवी नाल बैठा ते मैं सूफी साहब धुप्पे मैनू भी मारन दे जे नाल ते मंजी चुक के छावे ना कर लिए। तो कहंदे ने आपां अल्लाह ना कोई बिगाड़िया है। तो उस लिए दुआ कर दे मालक बंदे नू गर्मी लगदी मीह पा दे। कहंदा मंजी चुकन का टाइम नहीं मिलिया, मीह आ गया। मैं कहा सूफी साहब भजिए, कहंदा हुण तेनू गर्मी लगन दी सी। ये गल एक्टर ने सुनाई मैनू। एक होर सुनावे ना गल होर हुंदी भी खरे अपने मसलक का बतंगड़ बना के सुनाउंदा। ते ओ भाई अब्दुल गफार अज भी जिंदा है।
तो मैनू वो कहन लगा मौलवी जी वो दिन जाए अजदा है मैं कभी डोले ना तवीत भी नहीं बनिया। मैं वेख्या भी अल्लाह अपने बंदे की मोड़दा नहीं है, जो वो लौ हो ना फिर रब नहीं मोड़ता। तो जो इंजदा हो ना काम, सुनो जरा, अज मसीतां दे काम पूरे क्यों नहीं होंगे, अज मसीतां दा काम क्यों नहीं चलता? असी बंदियां दी जेबां वेने, बंदियां वल वेने। जरा गल सुनिया जे, सूफी साहब दी मदरसे दियां तनखावां रुकियां ते धरना देता सारे मास्टरां ने। उन्हें कहा जी इत्थे तनखा कोई नहीं, हुण की करिए? वो कमरे च वड़ के ना उधरों ही गल्लां करन लग पए कि तेरे प्राहुणे ने, मेरी तो औलाद भी कोई नहीं। सूफी साहब जहाद करते सन, अंग्रेज ने उन्होंने औलाद के काबल ही नहीं सी छड्डिया, शादी के काबल ही नहीं छड्डिया। कहते ने मालक तेरे ही प्राहुणे ने ते तू ही सामने, मैनू तो किसी कुछ नहीं कहना, सुनाने तो तेरे। गल करन दा ढंग होवे ना, बोलो कितनी सोहनी गल की भी प्राहुणे ते तेरे ने ते तेरा काम चल रहा, मैनू की? मैं बैठा ही अंदर बूहा मार के, एक आया बंदा बस्ता लैके पैसों का, तो उन्हें जड़े लैके आया ना उन्हें विचों को किराए लिए कढ़ लिया भी मैं वापस भी आना, चल इन्ना को किराया कढ़ लेना। सूफी साहब को बैग भरिया देन चलना। सूफी साहब आंदा जी इन्ने पैसे ने ते इन्ने विच किन्ने ने? है जी 250-300 500 घट। कहते ने मैं नहीं लैने तो लै जा, मैं इन्ने मंगे ने, ये 250-500 घट मैं भी करने जो मेरा पुत्ता ही नहीं सार। हुण दसो बई हुंदा कोई मौलवी? उन्हें आना ही आउण दे, बोलो तो सही है, उन्हें कहा आउण दे। हुण जो मौलवी बेनमाजा मसीतां दे सदर खजानची सैकटरी बना लेंदे ने कि जो बेनमाज इकट्ठा है बस उन्होंने इको ही काम मौलवी नूं ये पैसा मसीत नूं दवे, बस होर कुछ करे ना करे, गल खत्म। तो फिर मसीतां भी तो उहो जिहियां होणीआं ना, उत्थे दुआ कबूल होनी ना उत्थे नमाज कबूल होनी। और जदों ईमान इंजदा होवे, सूफी अब्दुल्ला साहब रहमतुल्लाह अलैह कहंदे भाई मैनू नहीं चाहिए लै जा। वो आंदा सूफी साहब खुदा दा नां जे आ भी फड़ो ते आ बैग रख लो। उन्हें अपनी जेब चो कढ़ के पूरे किते, कहते मैं जिन्ने मंगे सी उन्ने लैने, जे कल्ले सू ते तू रख दे, ते तू विचों क्यों लैन दिया? ना पता कित्थों आए, ना गल ना बात। ये वाकया एवें नहीं सुनाया, गल थैंटिक है। गल है उहदे नाल लौ होवे ना ते वीरो फिर रब अपने बंदियां दे दिलां च पा देंदा है। बोलो किहदे च पाउंदा है? ते जेहड़े रोज मंगन तुरदे इन्हां दी पूरी नहीं पै सकदी। क्यों? इन्हां दा ध्यान हो गया लोकां दे गल्लियां ते। एक दिन अपनी जरूरत लई मंगन जांदे ना, सखी ने मेहरबान हो जाना सी, पर मालक ने कहा जे तेरी नीयत नित दे मंगन दी ते फिर तेनू उन्नी को खरैत दवावांगा, तू नित ही मंगदा रहेगा। लै लै देखो ना मेरिया भैणां मावां ने, वेखो ना मैनू लगता है हजे मैं कहा भी नहीं तो बीबियां ने पैसे इकट्ठे करके भेज दिते, छापर भेज दिता, अल्लाह कबूल फरमाए। विच शै को खड़की भी है, ये नहीं मैनू पता पैसे ने या सोना है, चलो जो भी है मसीत का ही है। भैनों ये गल तुहाडी अल्लाह नूं खरे किड्डी चंगी लगी। अर्ज करना चाह रहा मैं ध्यान, कुरान कहंदा अल्लज़ीना युकीमून सलाता व मिम्मा रज़क़नाहुम युनफ़िक़ून। सूरत अनफाल अल्लाह करीम ने फरमाया दुनिया के अंदर ओ लोग हकते ने जेड़े नमाज कायम करते, मेरे राह ते खर्च करते ने। सर गंगा राम सुन लो, खाने के लागे एक गंगापुर पिंड है, ध्यान करे। उन्हें गंगा राम ने लाहौर च हस्पताल बनाया, गंगा राम जगह दी सारी, हस्पताल अज भी ना चलता है। बोलो उन्होंने एक दिन ख्वाब आया, कहन लगा गंगा राम तेनू देवे 100 ते तू एक भी राम दे नाम का ना देवे। उन्हें कहा एक राम का 99 गंगा। सुनो मुसलमानों, अपनिया पत्तियां दे विच धीयां दे हक मारन वालिया, बेटियां दे हक मारन वालिया, भैणां दे हक मारन वालिया, बच्चियां दे हक मारन वालिया, नौकरां दे हक मारन वालिया। और तू रब दी पत्ती घटा रखनी है, तू लोकां दियां पत्तियां अपने खाते च पाई होना। ते गंगा राम हिंदू कहन लगा एक राम दा 99 गंगा। हौली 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 करदा करदा कहंदा राम तेनू इन्ने देवे, तू एक राम नू कहंदा 2 राम दे 98 गंगा दे। फिर आंदा नहीं यार
3 राम दे 97 करदा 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 कहंदा 1 गंगा दा ते 99 राम दे। वो गैर मुस्लिम होके 99% अपनी कमाई उन्हें अपने कीदे दे मुताबिक राम दे नाम ते वकफ कर दी। अज तुहाडे च कोई गैरतमंद मुसलमान मैनू दसे जेड़े तौहीद दे ठेकेदार ने कि साडे तो वड्डा रब नूं मनण वाला ही कोई नहीं, मैनू तुसी दसो अपनी तनखा चो किन्नी पत्ती अल्लाह नूं वकफ कीती जे कि गल्ली बाती सिर्फ पला पकाउंदे जे? दसो ना, इन्ने बैठे जे कदी अपने दिल नाल नीयत कीती है? तू ते मुंडे दी तनखा भी मन्नी होवे। मैं तुहानू अज एक वाकया सुनावां। एक मेरा बेली है शेखूपुरे, वो मैनू कवे रोज दुआ करो जी मुंडा अफसर लग जे, दुआ करो जी मुंडा अफसर लग जे, ते पहली तनखा च जलसा कराउणा है। हुण मुंडे दा विआह भी होने वाला है, कई तनखावां भी खालियां, जलसा अज तक नहीं होया। करांगे इंशाअल्लाह। एक भाई अब्दुल लतीफ, एक भाई आया 2 3 मौलाना नहीं सब 3 बुजुर्गों की ना कारी सदीक साहब अल्लाह पाक सेहत वाली जिंदगी दे। मैं पहचानन दिया सा तो मैं जी पता नहीं कोई हमें मेरी पहचान च फर्क होवे, अल्लाह पाक कबूल फरमाए। इन्ने बैठे हो क्यों भाई तारक तू भी कोई किता हाथ खड़ा करना? माशाअल्लाह माशाअल्लाह, अल्लाह कबूल फरमाए। मैं भी अपनी कोई पत्ती साइड ते कीती है, दसनी नहीं है। हाँ भला कोई मौलवी नहीं हाथ खड़ा करदा। किन्ने बंदे हाथ खड़ा करते हैं और कि मेरी तनखा 10,000 है, वो चो मैं किन्नी फीसद अपने रब के नाम ते लादा कर देनी, मैनू आउन ना आउन मैं देने ही देने ने। माशाअल्लाह भाई रियाज, माशाअल्लाह मेरे भाई मानुल्लाह साहब ने कहा है हर महीने में अपने रब को 5,000 पेश करना, अल्लाह कबूल फरमाए। और किन्ने ने बोल पो मेरे मुजाहिद साथी कि धमाके जी जाना ही। माशाअल्लाह मेरा यार की ना भाई अब्दुररहमान, कसमे अल्लाह पाक ने इन्होंने उस धमाके च बचाया, अज दीन की खिदमत वे लोग कर रहे हैं। तो मैनू कहते हैं मौलवी जी जिंदगी वकफ है अल्लाह के नाम ते। मैनू एक रायविंड बंदा मिलया, बाबा सोटा फड़िया तो अपने दौर का अफसर। चलो मैं तुहानू नेड़े गल सुना देना। बापदा हॉस्पिटल है लाहौर, उत्थे मेरा एक सुपरिटेंडेंट दोस्त, ते दोस्त पता कदों दे बचपन अजे मैं स्कूल पढ़दा सी। अल्लाह वो तबलीगी जमात ना मेरी मसीते गया, वो दोस्ती हो गई, चलदी चलदी वो रिटायर हो गया। वो मैनू मिलया एक दिन, मैं आख्या बजुर्गो सुनाओ, कहंदा अद्धी जिंदगी अल्लाह दे दीन वास्ते वकफ करती है, 15 दिन मैं तबलीग ते रहना, 15 दिन अपने घर रहना। असी अपनी दुकान तो 15 मिनट एक नमाज लिए अल्लाह नू वकफ नहीं कर सकते। एक बाबा मैनू मिलया जेड़ा मैं तुहानू सुनाउण लगा, मैं बाबा सुना, कहंदा मौलवी जी जिन्नी जिंदगी बाकी है ना सारी अल्लाह वास्ते वकफ है, मैं किते आंदा जांदा ही नहीं, सारा दिन काम ही दीन दा ही करता रहना। एक मौलवी साक साहब ने फींग मोड़ दे अंदर उहदे कोल स्पीकरी हुंदी है। मौलवी साक वो बंदा है, मौलाना शरीफ इलाहाबादी रहमतुल्लाह अलैह फरमाया करते सी, मैनू ख्वाब च अल्लाह पाक ने कहा कि मौलवी शरीफ आप बंदा साक जड़ा है ये मेरा बंदा ही, मैं इहदे नाल प्यार करना, तू इहदे नाल प्यार करया। मौलाना शरीफ इलाहाबादी कहंदे मैनू अल्लाह ने ख्वाब च कहा क्या मेरा बंदा इहदे नाल प्यार। वो मौलवी साक दी 200 रुपया तनखा सी स्कूले, किन्नी स्कूले पढ़ाउंदा। उन्होंने किसी ने कहा भी तेरी तनखा वधा दीए, कहंदा भाई मेरा 200 च भी पैसे वध जांदे, मैनू लोड़ कोई नहीं। एडा नेक बंदा, 200 रुपया तनखा, ते वो स्पीकरी फड़ के जिथे खलोंदा तबलीगी करदा, जिथे खलोंदा सिगरेट ना पियो, नमाज पढ़ो, पर्दा कर लो, ओए अल्लाह तो डरो, ओदा काम ही सारा दिन। ते वे लोग गल मैं किथे सुना रहा, वो सदका जारी है। अज किन्ने बंदे वादा करते असी घरों निकलांगे, कोई फकीर मिले ना मिले, असी नीयत करके निकलना है, कोई सदका करना है, अल्लाह एक्सीडेंट तो बचाएगा, अल्लाह हादसे तो बचाएगा। सेहतमंद बंदा सदका करे, अल्लाह फालिज तो बचाएगा, अल्लाह शुगर तो बचाएगा। अल्लाह ना जी सुन लो वीरो, बीमारी तो पहले सेहत नूं गनीमत समझो, अल्लाह दे राह ते खर्च करो, अल्लाह आने वाली मुसीबतां टाल देगा। अल्लाह को दुआ है अल्लाह अमल की तौफीक अता फरमाए। मैनू एक बड़ी खुशी हुई है कि टैल उतले पासे लग गई है सारी, इन्हें शेड भी तोड़ता है। अगे पुराने वक्तां दा शेड पिया सी ते माशाअल्लाह देखो ना, हाजी साहब नूं मैं कहा सी कि यह 100 डब्बा इकट्ठा होया है, लगना है तो मैं फिर तुहाडी मसीते आउणा है। वो 100 डब्बा पूरा लग गया, कोई घट वध तो नहीं, अजे वध लग गए। मैं भला भी मेरे को काम खराब ना हो,
10 डब्बे वध लग गए, 110 डब्बे। तो मेरे भाइयों सिर्फ 65 डब्बे चाहिए ने। किन्ने दसे जे? 65 डब्बे। 5 डब्बे हाजी मैं पाउना तेनू, किन्ने हो गए? 60 रह गए। 1.5 2 कर ला यार, 1.5 का की हिसाब होया? भाई सदीक 2 7 डब्बे हो गए। लो भी 65 चो 7, लो जी 1 डब्बा लामा नहीं साहब, माशाअल्लाह मौलवी भी खैरात कर रहे हैं। लो जी 5 डब्बे लिखो। उठो यार, उठ पे मिनट बजना है। हुण कारी साहब ने माशाअल्लाह, मौलाना साहब अल्लाह उम्र च करे। लो जी मेरे भाई अमर रियाज साहब ने 1, इधरों लिखो पेंसिल नाल यार, किन्ने हो गए? 5 ते 2 7 8 9, 9 ते 5 इधर 5 किन्ने ने मेरे भाई? और लिखो जी 5 14 15 16 17 18 माशाअल्लाह, जल्दी करो 5 लिख लो। 19 डब्बे हो गए माशाअल्लाह जी। 5 लिखो। पुत्र दे देनी माशाअल्लाह, की ना है? भाई अब्दुल रज़ाक। उठो यार, गिनती पूरी हो चली, अल्लाह के दरबार च ला लिए 65 डब्बे माशाअल्लाह। टैलां दे अल्लाह ने कबूल कर लेने। किन्ने हो गए ने यार? 5 हो, मैनू गिनाओ ना। 19 5 24 माशाअल्लाह। नगद आया आधा डब्बा। जल्दी करो यार, उठो। और 5 लिखो माशाअल्लाह माशाअल्लाह। 5 29। ओ वीरो वक्त लंघ जाना जे। लो जी 2 लिखो। 31। ओ वक्त लंघ जाना जे, बेला जे माशाअल्लाह। लो जी 2, लो जी 33। ओ 12 1 माशाअल्लाह। 34 लिखो जी, लिखो 34 माशाअल्लाह। 34 देखो भाई। ओ 12 लिखो बुजुर्गों का। इधरों लिख लिया 1, इतने बंदे ने हथ खड़ा किया। 34 ला भी जल्दी करो, कोई बंदा रवे ना भी मिनट च। मेरे भाइयों अल्लाह ने तुहानू अज मौका दिता, भाई बैठ जा बेटा, बैठ जाओ, नीचे बैठो भाई माशाअल्लाह। लिखाओ, कोई 1 बंदा 1 दवे, कोई 2 दवे, अपने अपने माँ बाप के नाम का, अजीजा के नाम का लिखाओ। किन्ने बंदे बैठे हो माशाअल्लाह? 34 डब्बे हो गए ने माशाअल्लाह। वो भी नगद, कोई 100 कोई 200। 1 टैल की इंची ला लो, ओदे दरबार च इंची नूं भी ओना ही अजर है, तेरी नीयत का अजर मिलना है। उठो भाई माशाअल्लाह। 34 डब्बे 65 डब्बे मंगे ने अल्लाह कोलों। किन्ने बंदे बाहर खड़े जे मेरिया मावां भैणां भी? भैनों 1 डब्बा कला दो इकट्ठा करके माशाअल्लाह। बच्चिया भाई उठो, लिखाओ माशाअल्लाह जी। लिखो 5 माशाअल्लाह माशाअल्लाह। लो जी की ना? मास्टर अजीमुल्लाह साहब माशाअल्लाह। 34 ते 5 39 माशाअल्लाह। 40 हो गए माशाअल्लाह भाई। 40 25 रह गए ने अल्लाह। लो जी 2 डब्बे लिखो भाई अब्दुल लतीफ से माशाअल्लाह। 42 माशाअल्लाह जी। 600 आया है माशाअल्लाह। फिर 1000 आया है। 42 43 माशाअल्लाह। 44 डब्बे माशाअल्लाह भाई। जल्दी वक्त जे, बेला जे, लिखा लवो माशाअल्लाह। 1000 रुपया आया ऊपरों, मेरिया मावा भेजा है। लो जी 45 डब्बे हो गए। 45 माशाअल्लाह। जल्दी भी उठो, कोई अल्लाह का बंदा 1 लिखा ले। 2 ए थले टैला लग जानियां, मसीत मुकम्मल माशाअल्लाह। ऊपरों मेरिया भैणां भेज रही बीबियो, 1 कोका भेज दो, वाली भेज दो। अज मौका जे, टैल फिर कित्थे लगनी? टैल तो मुकम्मल हो जानी। 65 डब्बे लग गए, टकैल मुकम्मल। अज मौका जे, मस्जिद मुकम्मल हो रही है ताड़ी माशाअल्लाह। भाई किन्ने हो गए ने? 45 के 46 माशाअल्लाह। लिखे थोड़े ने, इधर पैसे तो है ने ना। हाल दसो हाँ, इधर किन्ने लिखे जे? भाई जिन्हें जिन्हें लिखाए ने जरा हाथ खड़े करो दोबारा, उन्हें पता लग जाता है। जल्दी करो माशाअल्लाह। वेखो जी लिखे ते हाजी वाले तो नहीं ना लिखे, वो भी लिख फिर खुदा का ना ही अपने भी लिख दो। लिखी भासदीक दे भी लिखी। ये रौले च ना गल लै जाए, गिनती पूरी हो जाए। लो जी हाजी साहब हले नहीं, हाले वक्त नहीं। जल्दी करो 46 47। लो जी 47 हो गए ने माशाअल्लाह। वक्त आ गया है मेरे वीरो, 1 उठ पवो। जल्दी करो, मैं अगे पहुंचना लेट हो गया, मैं दर्श देना जाके। किन्ने बंदे? 47 हो गए ने मेरिया मामा भैन भेजन। 1 लिखता है ना 47 माशाअल्लाह। किन्ने बंदे? कारी साली सलीम अशरफ साहब ने भी 1 लिखाया है जी इंशाअल्लाह। भाई मानुल्लाह ने 1 डब्बा लिखाता, लिख लो जी माशाअल्लाह। कितों आए ने? कलीम शहीद कलोनी तो। जल्दी करो 25 मई नूं मैं इंशाअल्लाह रहमान कलोनी न सरैया मस्जिद अस्पताल, सरैया मस्जिद अस्पताल मर्जीपुरा, उत्थे इंशाअल्लाह मैं दर्श दवांगा 25 मई नूं। भाई 47 48 49 माशाअल्लाह। 49 डब्बे हो गए 49। जल्दी भी उठो, कोई बंदा रवे ना अल्लाह के दरबार च 1 डब्बा लिखा लो। 1000 का डब्बा है इंशाअल्लाह, निजात का जरिया बनना है माशाअल्लाह। 100 आया। उठो भाई लिखा लो बाहरों को बंदा। 5 डब्बे हाजी साहब ने होर लिखाते ने। हाजी साहब ने अपने भाई की नाम से उन्होंने भाई अब्दुल मजीद के नाम के 5 डब्बे 10 हो गए ने माशाअल्लाह। 55 किन्ने?
ایسا 55 10 ڈبے رہ گئے، لکھتے ہیں بھائی 55 ڈبے، لو جی 2 لکھو، لو جی ماشاءاللہ 57 لکھو لو جی جلدی کرو، اور کوئی بندہ اٹھے 57 ہو گئے نے ویرو ماشاءاللہ، لو جی 3 اور 3 ڈبے ماشاءاللہ۔ بھائی عبد الرحمان نام ہی بڑا سونا، اللہ نو پیارا ہی بڑا لگتا ہے۔ لو جی 57 تے 3 کنے ہو گئے نے 60 ماشاءاللہ، 5 رہ گئے، اٹھو بھائی اللہ دے بندے ہو ماشاءاللہ ماشاءاللہ، جلدی لو جی 1 ڈبہ، لو جی ماشاءاللہ 1 ڈبہ 61 ماشاءاللہ، 61 ہو گئے، 61 ماشاءاللہ، 100 آیا 200 بھائی لو جی لکھو ادھر کنے تارک، لو جی 62 ہو گیا، لو جی ادھر لکھو 63 ماشاءاللہ ماشاءاللہ 63 ماشاءاللہ، 1 ڈبہ 64 ہو گئے ماشاءاللہ، 64 ماشاءاللہ بھائی 64 جلدی کرو جلدی ماشاءاللہ، 1 رہ گیا بندہ، اللہ دا بندہ اٹھ پوے ماشاءاللہ۔ بھائی کنے بندے بیٹھے ہو ماشاءاللہ، اللہ قبول فرمائے، 1 ڈبہ رہ گیا ہے، او پرو 1 بندے کو لکھو، او ادھر اندر آئیے، اندر ذرا اندر، لو جی 65 66 او مولوی ادھر آئے اندر لکھا دے صحیح، پھر پر ہو گیا، او پھڑی ذرا ادھر دیکھی، لو جی 66 67 ہو گئے ماشاءاللہ، نگد ڈبہ آ گیا، لو جی 67 68 ہو گئے، سناؤ پھر اللہ کو 65 منگے، انہیں 3 4 ود دے دیتے ہیں، اللہ اکبر، 68 ڈبے۔ بہت یاد آتے ہیں ماں، بہت یاد آتے ہیں ماں، میں ہوں کون مجھ کو بتایا تھا ماں نے، مجھے پہلا کلمہ سکھایا تھا ماں نے، وہ چاہتے تھی میں کچھ بن کے آؤں، رب سے ملاتے ہیں ماں، بہت یاد آتے ہیں ماں، وہ اپنے ہاتھوں کھلاتے تھی مجھ کو، کبھی میٹھا دودھ پلاتے تھی مجھ کو، کبھی لوریاں بھی سناتے تھے مجھ کو، تھپک کر سلاتے ہیں ماں، بہت یاد آتے ہیں۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسول النبی الکریم۔ میرے مولا کریم جتنے بیمار اللہ شفاء کاملہ عطا فرما، مولا کریم اس مسجد کے نمازی جتنے تیرے پاس آگے سب کی قبروں کو جنت کا باغ بنا، جو میری مائیں بہنیں آئیں سب کی نیک دلی تمنائیں پوری فرما۔ اے اللہ میرے بھائی نے کہا مولانا عبد الرحمان نور پوری صاحب چند دن پہلے میرے ساتھ جلسے پہ تھے، اللہ ان کی قبر کو جنت کا باغ بنا۔ میرے مولا کریم میرے بھائی یحییٰ صاحب سمیت جتنے بھی دوست کے ماں باپ بھائی بہن دنیا سے چلے گئے، بلکہ جن کی دعا کرنے والا بھی نہ رہا، اللہ ان کی قبروں کو بھی جنت کا باغ بنا۔ میرے مولا کریم قرضداروں کے قرضے دور فرما، مرضداروں کی مرضیں دور فرما، اے میرے مولا سب کا خاتمہ بالایمان فرما۔ اے اللہ جو میری مائیں بہنیں پریشان رہتی مشکلیں آسان فرما۔ صلی اللہ بھائی رمضان دا دوسرا جمعہ مسعود آباد دے اندر مکی مسجد ہے جہاں میں پچھلے دنوں لینٹر تو آیا ہے، اتنے انشاءاللہ جمعہ ہے رمضان دا دوسرا، وہ جمعہ میں خالص مسجد واسطے دیتا ہے کیونکہ اس مسجد دا لینٹر پہ جائے